السلام علی خاتم الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال سارے حضرات درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ انتہائی عزت و تکریم دلائق زینت محفل سادات کرام معزز و مکرم علماء کرام جملہ عشاقان صحابہ و اہل بیت، اللہ رب العزت دی فضل و توفیق دے نال اسی سارے اج دی اس بابرکت سالانہ محفل دے اندر حاضری دا شرف حاصل کر رہے ہیں، جس دی نسبت سید الشہداء امام کربلا، امام علی مقام، امام تشنکام، امام عرش مقام حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ اور آپ دیو جمی رفقا جنہ میدان کربلا دے اندر عظیم قربانی پیش فرمائی، انہاں دی بارگاہ دے اندر خراج عقیدت پیش کرنے دے واسطے ترتیب دیتا جاندہ ہے۔ میں دعا گو ہاں خلاق عالم اس پروگرام نو قبول فرمائے، اور جتنے بھی احباب و حضرات اس دے اندر تعاون فرماندن یا تشریف لے کے آندن، میرا مالک سب دیاں جھولیاں اپنیاں رحمتاں دے نال مالا مال فرمائے۔ دوستانی گرامی، یہ توڑا پروگرام جڑا ہے یہ 7 محرم دا ہوندا ہے، لیکن اس دفعہ سنگیاں جس ویلے رابطہ کیتا تو میں انہاں دی خدمت گزارش کیتی بھی اے جمعے دا دہاڑا آ رہا ہے، یہ 6 بھی بن سکتی ہے تے 7 بھی بن سکتی ہے۔ مطلب اگر 7 بن جاسی تو میرے واسطے جمعہ پڑھاونا اتھے مشکل ہو جائے گا جتھے میں پڑھانا، تو میں پاکستان چوما تو میں جمعہ نہیں چھڑدا۔ اللہ دے فضل دے نال جتنے تسی بیٹھے ہو اس تو بھی ڈبل ٹرپل عوام ہوندی ہے ایک جمعے دے ہوتے 8ویں دہاڑ او میرا انتظار کریں دن تے میں انہاں دا کرینا۔ تو آپ نو پتہ ہے اپنا مرکز جڑا ہے انہوں مڑ انہاں دیہاڑیاں خالی چھڑنا یہ ویسے بھی عقل مندی نہیں ہے۔ تو انہاں سنگیاں نو میں آگاہ کیتا، میں کہ یا تے تسی موڑ 1 محرم تک انتظار کرو بھی چاند چڑھسی تے موڑ انہاں آکھیا بھی او جویں او فؤاد چودھری پہلو ہی چاند چڑھا دیندا ہے، او نوے کو پہلو ہی چاند چڑھائی کھلوتا ہوئے، چاند تے ویسے بہوں چڑھے کھلوتے نے بول کے جوڑوں۔ توجہ تو کوئی نہیں فرمائی ہو سی نا تسی۔ انہاں آکھیا بھی چلو اس باری اسی یہ اپنا ذہن بنا لینے بھی جمعے نو نا جمعے رات نو اسی کر رہے، چونکہ 8 9 10 ساڈے علاقے چ ڈیٹاں طے ہوندیاں نے اور اسی انہاں دے وچ خلل نہیں پیدا کریں دے تے اساں اپنا جمعرات کر لینے، او 6 بنے ساڈے مقدر، 7 بنے ساڈے مقدر، وہ اصل اے صورتحال بنیا۔ ورنہ میں یقین فرماؤ ہن بھی یہ مسجد دے صحن دے وچ بیٹھا میں انہاں نوں ہن بھی یہ آکھیا ہے جتنی دیر تک میں جیندہ ہو ساں اور اتھائی ہو ساں اللہ دے فضل دے نال میں 7 جلسے دے آندا انشاءاللہ۔ میری کوئی شرعی مجبوری نہ ہوئے یا میں پاکستانی چو باہر نہ ہوں، ایک الگ بات ہے۔ شرعی مجبوریاں دے وچ بس اوقات علماء تے پابندیاں لا دین دن، ہن ظاہر سی بات ہے جویں جویں بندہ مشہور ہوندا ہے یہ سارے کو جگو موڑ کیڑے مکوڑے امدے راندن، پر صدقہ حسین دا باندے رات سڑے انشاءاللہ۔ باقی کوئی ایسا سسٹم نہ ہوئے انشاءاللہ میں جدہ تا جیندہ رہا تے میں آندہ راسا انشاءاللہ۔ اللہ کریم آپ دے اس جذبے نو اور محبت نو سلامت رکھے۔ تے دوسری بات جی میں حضرت نے فرمایا مینو آخر سن بھی ربیع الاول دی بھی ایک ڈیٹ سانو دے کے جا، چونکہ ساڈا رانجھا اس گھنٹے نال راضی نہیں ہوندا۔ اے بہوں حضرت قوم ہیں جی، بڑے حضرت بڑے محبت والے لوگ ہیں، یقین کرو، مطلب اپنے اخلاق دے نال تسا بندے نو خرید لیندے ہو۔ اللہ تانوں خیر و برکت عطا فرمائے۔ بہرحال میں کوشش کرے سا انشاءاللہ، کوشش کیا پتہ نہیں ہن لکھی گئی ہے یا نہیں، دے دیتی ہے 2 ڈیٹاں دسیاں جڑی تواڈی صلاح بن جاسی تے فقیر انشاءاللہ حاضر ہو جاسی انشاءاللہ، او دے وچ بھی جناب نو سبق سنا کے جاساں۔ آپ نو پتہ ہے کہ میں بے سرا بندہ اکا، بے سرے دا مطلب میں سر نہیں لاونی، لیکن میں کوشش کرینا کہ سادہ گلاں جناب دے نال کراں۔ آپ حضور مہربانی فرمائے سو اے پکھے نو ایتھے رکھ دیو، اتنی ہوا ہی آسرا کریندی راسی۔ اصل اے نا ساڑیاں ایک عادتاں بگڑ گئیاں، اے پکھے تے ہواواں تے اے سی،
ورنہ جنہ شہنشاہاں دا ذکر آپا کریندے پئے ہیں انہاں انہاں تو بغیر سارا دین دا کام کیتا سبحان اللہ جڑی ہے صحیح بات لیکن چونکہ عادتاں بگڑ گئیاں سا کمزور لوگ ہیں اس واسطے انہاں دی بھی ہن لوڑ پمدی رہندی ہے بہرحال اللہ کریم ساڈے اُتے فضل فرمائے اور جنہ شہنشاہاں دا آپا ذکر پہ کرینے اللہ انہاں دا صدقہ ساڈی دنیا اور آخرت بہتر فرمائے آمین گرامی قدر حضرات آؤ میں جناب دے نال گل بات شروع کراں اور تساں بڑی توجہ رکھنی ہے تاکہ نا میں تانوں ایک ترتیب دے نال گل سمجھا کے جا سکاں کوشش میری ہر واری ہوندی ہے کہ کوئی با مقصد جیاں گلاں تانوں کراں تے جے ناراض نہ ہوسو جڑے موبائلاں تے ویڈیو بناندے بیٹھے جیب وچ گھتیندے نے موبائل تسی میرا چند جیب وچ پا لو اودی وجہ نہ او بھائی بنیندا پیا ہے اس میرے سونے چند کول تساں لے لینی ہے تہاڈی توجہ اس چھوڑے ال رہنی ہے تساں میدر توجہ کوئی نہیں کر سکدے سبحان اللہ تے میں پوری صلاح بنائی بیٹھا تقریر کرن دی پوری صلاح ٹھیک ہے تے جڑے فرنٹ سیٹاں تے چپ بیٹھے ہو تانوں میں چپ بھی کوئی نہیں بان دینا ذرا محبت دے نال سبحان اللہ فرمائیں اے اتنا میرا سفر ہی ویکھو تے مڑا اپنی سبحان اللہ ہی ویکھو اینج نہیں کر بالکل ترکڑے ہو کے بانا ہے آؤ جناب تقریر شروع اللہ رب العزت نے قرآن مجید برہان رشید دے اندر ارشاد فرمایا جڑے میری راہ دے وچ شہید ہو ونجن انہاں نوں تسی مردہ نہیں آکھنا ایک قرآن مجید دا پیغام ہے ذرا غور دے نال گل سنیا ہے حالانکہ تسی سمجھدار لوگ بیٹھے ہو جیڑا بندہ شہید ہو ونجے اللہ دی راہ وچ قتل ہو ونجے پکی گل ہے کہ انہوں اسی قبر دے وچ دفن کر چھڑینے ہیں یہ پکی گل ہے ساواں اودیاں نکل جاندیاں یہ پکی گل ہے لیکن اے دے باوجود میرا رب فرماندا ہے بھاویں او قبر ہی ٹر گیا ہے لیکن تساں انہاں نوں مردہ نہیں آکھنا سبحان اللہ اس گل نوں ذرا پرکھیا میں ہن اگے گل کروں ایک تسی چونکہ اس گل نوں نا تھوڑا پرکھن والے لوگ بیٹھے ہو بندہ شہید ہو گیا ہے قبر دے وچ ٹر گیا ہے اللہ قرآن فرماندا بھی انہوں مردہ نہیں آکھنا حالانکہ مر گیا ہے سبحان اللہ اس گل نوں سمجھیا ذرا یہ بہت بڑا ایک مسئلہ تہاڈا حل ہو جاسی اسی جدو یا رسول اللہ نے کئی آدھے نے اے نبی پاک تے قبر دے مڑ سن دے کیویں تے میں صرف ایو مسئلہ قرآن دی ناسی چوں سمجھا لواں فرمایا جڑا میری راہ شہید ہو جاوے تسی انہوں مردہ نہیں آکھنا حالانکہ وہ قبر دے وچ ہے چلا گیا ہے اور سال ہا سال گزر گئے صدیاں گزر گئیاں اساں انہوں مردہ نہیں کہہ سکتے کی آکھنا ہے بل احیاء زندہ آکھنا ہے تو میں آکھیا میرا چن ہے مڑ لوکاں نوں اے دسیا کر بھئی شہید جدو شہید ہوندا ہے اسی انہوں رکھنا قبر دے وچ ہے اور انہوں آکھنا بھی زندہ ہے تے قوم نوں دسیا کر کچھ بندے قبراں وچ بھی زندہ ہوندے نے آواز نہیں آئی 4 سالی آواز نہیں آئی 4 سالی سوادی آواز چاہیے میں دیکھو نا ایک بہت بڑا مسئلہ ہے اے قبراں والے کیویں زندہ او میں کہ یار تو خدا دا نام من تو اس قرآن دی آیت تے غور تے کرنا غور کر سے تو مسئلہ سمجھا سی اے ہن قرآن دی آیت طیبہ نے ساڈا مسئلہ حل کر چھڑیا ہے جڑا اللہ دی راہ شہید ہو جاوے انہوں مردہ نہیں آکھنا وہ قبر وچ بھی ٹر گیا تے تاں وی زندہ ہی آکھنا ہے تے کیا مطلب ہے بھی کچھ قبراں والے زندہ ہیں نو سمجھ آ رہی ہے مسئلہ آ گیا سمجھ اے ہن دوسری بات سمجھے ہے یہ آیت تے اگر غور کیتا جاوے فرمایا جڑا میری راہ شہید ہو جاوے یعنی میں نو سوکھا کر دینا جے دی موت اللہ دی راہ چاہے نا انہوں مردہ نہیں آکھنا صرف موت جس لئے آئیے اس لئے اللہ دے راہ دے ویچے او دی پچھلی زندگی تے سوال نہیں کرنا اس کتنی نمازاں کتنے جمعے کتنی خیراتاں تے کی کیتا سن نا نا اے ویکھنا جے لے مریا ہے اس لئے کتھے آئی سبحان اللہ اور نہیں فرما رہے سجے پاسے والے آئی ڈھلے بیٹھے ہو سجا پاسا تے کدا بھی ڈھلا نہیں ہوندا یاد رکھیا ہے تے تسی تو سارے عشق اور محبت والے لوگ بیٹھے ہو تو ذرا غور کرو نا اس بات نو پھر سمجھن دی کوشش کرو میں مٹھا مٹھا گل سمجھا سا یار صرف تساں ویکھنا کہ دی موت کتھے آئی ہے اگر سمر صاحب یہ دا کے مطلب ہے تو آنکھوں کی ہیں میں کہ جدو اکساں تینو چس ہو سی سبحان اللہ کیویں اے دے وکھیا ہے شہید ہوے فرمایا او دی موت ویکھنی ہے کتھے موت اللہ دی راہ دے وچ ہے بالکل وہ بندہ شہید ہے تسی او دی پچھلی زندگی تے سوال نہیں کر سکدے اور اللہ انہوں مرن نہیں دیندا میں آکھیا مینوں ٹھڈے دل دے نال سوچ کے دسو بجے دی فقط موت اللہ دی راہ چاہے تے اللہ انہوں نہیں مرن دیندا تے جس مدینے والے دی ایک ایک سا اللہ واسطے ہے وا تو قبر وچ کیویں فوت ہو گئے سبحان اللہ سبحان اللہ تو گل سمجھ آئی کہ کوئی نہیں آئی آپ حضرات میں تھوڑا سا آواز کھولیں گے بھی اس کا عزیزان مکرم یہ دوسرا مسئلہ میں عرض کیتا ہے پہلا یہ ہے کہ شہید زندہ ہے بامی وہ قبر چوے جتھے پر جو زندہ ہے مننا پہنچی سبحان اللہ دوسرا مسئلہ کیا ہے شہید کون ہے جدی موت اللہ دی راہ چوے
بجے دی کلی موت اللہ واسطے یار وہ تو زندہ ہے کہ جے دی ہر شے سبحان اللہ اے گل سمجھے وہ زندہ کوئی نہیں کمال والی بات ہے یار اللہ نے نبی پاک دی ساری زندگی دی سا دی قسم چاہیے تسی آگو کہ کتے ہے قرآن 14واں پارہ پا اللہ نے فرمایا لعمرک انہم لفی سکرتہم یعمہون فرمایا حبیب مینو تیری حیاتی دی قسم ہے قسم میرے رب نے چاہیے مینو تیری حیاتی دی قسم ہے تے فرمایا جڑے تینو نہیں نہ مندے سارے نشائین یہ میں ترجمہ اپنے طرفوں نہیں کردا پیا سکرتہم یعمہون فرمایا او انہیں سمجھو بھانگ پی کے نا تے نشا پی کے تے ایویں بھٹک دے ودن جی میں تساں وے دیو جہاز بنگی تے چرسی تے نشئی یہ ترجمہ میں گپ نہیں سنا رہا تے تانوں پتہ ہے کہ جڑا قرآن ہوندا ہے او دے ہر لفظ دے اندر ایک چس بھی ہے تے حکمت بھی ہے تو میں جڑی بات عرض کردا پیاں بھی یہ دیاں ایک سا دی زندگی میرے رب نے قسم چاہی ہے تے تسی دسو مڑ انہاں دے بارے کوئی آکھے کہ نہیں نبی پاک قبر میں زندہ نہیں اور میں کیا وڈ کے مرنی یہ نبی زندہ نہیں تے ہر قبر دے وچ آوندا کون ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت شہدائے کربلا حضرت علامہ مولانا ثمر عباس قادری صاحب سمجھ آ رہی ہے آپ حضرات نو میں کیا بات دس نا قبر دے وچ آوندا ہر قبر وچ حضور آوندے نے کمال والی گل ہے یار تینوں اس گل دی کوئی سمجھ نہیں آئی چلو اجے بھی نہیں آئی تے میں گل نو تھوڑا جہا اور کھول دینا شہید کون ہے اگے تو امتی ہوندا ہے سمجھ آ رہی ہے دسو شہید دا رتبہ بات دے یا نبی دا بات دے ارے بولو انہیں سمجھو کلاس لگی آپ سمجھنا ہے کچھ نبی دا بات دے شہید دا بات دے دسو نبی دا بات دے نا کمال علی گالے شہید دا گھٹ ہے تے اللہ نے گھٹ رتبے آلے نو تو مرن نہیں دیتا تے جے دا سارے نبیاں تو بات دے بڑو اس مصطفیٰ نو کی میں سبحان اللہ دسو تے صحیح نا اے نال اپنا عقیدہ بھی سکھ دے جاؤ نا اور پھر اگلی بات بھی توجہ طلب ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات نو سمجھنا ہوئے یا سیدی و سیدنا امام علی مقام امام حسین دی شان نو سمجھنا ہوئے تو مسئلہ اتھے بھی حل ہوندا ہے میں نو دسو کیا تسی یہ بات علماء کو نہیں سنی کہ امام علی مقام نیزے تے چڑھ کے بولے سن سبحان اللہ تسی نہیں سنی یہ بات اور اگر نہیں سنی تو سن لو یہ پکی بات ہے حضرت زید بن ارقم صحابی رسول نے اے اوتھے کوفہ دے وچ آن اور بالکل بڑی عمر دے اس ویلے نبی دے جتنے صحابی ہیں اکثر بڑھڑے آن سبحان اللہ تو انہوں پتہ ہونا چاہیے واقعہ کربلا نبی پاک دے پردہ کرن تو پورا 50 سالہ تو بعد پیش آیا ہے سبحان اللہ پورے 50 سالہ تو بعد واقعہ کربلا پیش آیا ہے نبی پاک 10 ہجری یا 11 ہجری دے ابتدا دے وچ جاندے پے نے سمجھ آ رہی ہے ربیع الاول دا مہینہ اور اگر یہ واقعہ کربلا دیکھو تو سن 60 ہجری دے وچ آیا ہے سبحان اللہ آپ نے توجہ نہیں فرمائی بعد موقع کی نکاح ہجری بھی نہیں دینے اے میں نو گن کے دسو کتنے سال بن دن او بابا 50 سال بن دن تے ظاہر سی بات ہے آل رسول نے تے اگے چلنا ہا لیکن صحابی نسل در نسل نہیں چل سکدا صحابی تے ہوندا ہی ہو جڑا مصطفیٰ دا مکھڑا ویکھے سبحان اللہ آپ دی صحبت وچ پوے آپ دا کلمہ پڑھے تے او ظاہر سی بات ہے او سلسلہ تے ختم ہونا ہا نا اس لئے تھوڑے ہاں صحابی یاد رکھ لے ہے ایک گل تو انہوں کے فائدہ دے گی اور نال انہوں دی عمر بھی زیادہ اے زید بن ارقم رضی اللہ عنہ آپ فرماتے ہیں کہ میں کوفے دے وچ میں نے پتہ تے لگیا بھی اتنا کوئی امام پاک دا انہا گہراؤ کر لیا ہے لیکن یہ دعا کرنا ہوں کہ میں ان بڑھڑا میں ان کمیں جاواں میں ان کو لے جان والا بھی کوئی نہیں تے پابندی بھی اتنے بھی کسی نو نکلن تک نہیں دین دے ابن زیاد بد نہاد اور یہ جڑا شمر اور ذل جوشن اور آگیا خولی اور او دے نال عمر ابن سعد سارے کمینے جہنم دے کتے یہ سارے کٹھے ہو گیا کسی نو بھی نہیں اگے جان دین دے آدھے نے میں نا اپنے گھر دی چھت تے بیٹھ کے قرآن پڑھنا اس ویلے گھر بھی چھوٹے ہوندے ہم تے چھت تے ڈبل سٹوریاں کوئی نہ ہوندیاں سادہ مکان چھت تے بیٹھ کے ہوا والی جگہ تے قرآن پڑھدا پیا آدھے نے کہ ایک بندے نے امام حسین دا سر نیزے تے رکھے ہویا ہے تے جدوں میری گلی دے وچ مڑیا مینوں اس واقعے دا جے پتہ ہی کوئی نہیں آدھے نے کہ میں اس نے قرآن دی آیت بیٹھا پڑھدا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا سمجھ آئی کیوں غار والے بندیاں نوں کو عجیب نہ سمجھے ہے وہ کوئی عام نہیں وہ بڑے عجیب شیوان ہیں جدو ایک گل ہوئی نا تو امام حسین نے دیتے بول پہ فرما ان قتلی و حملی آجب من اصحاب الکہف
فرمایا انہاں دے تو بھی عجیب میرا قصہ ہے، دیکھ لا میرا شیر ایتھے نیزے دے اوتے تے متا میرا بدا قرآن بدا. سبحان اللہ سبحان اللہ. سمجھ آئیے کوئی نہیں آئی آپ حضرات؟ امام علی مقام امام حسین رضی اللہ عنہ آپ نیزے تے چڑھ کے بولے نے. سبحان اللہ. تسی آکھو گے سمر صاحب اے دے وچ سانو دسو کی ہیں، سن لو میں کی دسوں. میں یہ دسدا پیاں کہ امام حسین نیزے تے چڑھ کے دھاڑ آپ دا کربلا دے وچ سر اقدس نیزے دے اوتے گلیاں دے وچ ہے تے آپ بول رہے نے، قرآن پڑھ رہے نے اور قرآن دی بھی تفسیر کر رہے نے. تو میں کہا تینوں دسنا اے چاہنا بھی ہیں کون؟ آخر جی یہ نبی پاک دے نواسے نے. تو میں کہا جدو میرے نبی دے نواسے دا اے حال ہے کہ او شہادت تو بعد زندہ نے تے بڑے سے نواسے دے نانے دا حال کی ہوئے گا. سبحان اللہ سبحان اللہ. ہن سمجھ آؤندی پئی اس مسئلے دی؟ سبحان اللہ. اس گھرانے نو ہی اللہ پاک نے بڑے اعزازات کمالات اور شرف عطا فرمائے ہیں. لیکن میں گل سمجھاندا پیا ہا جڑے اللہ دی راہ شہید ہو ونجن فرمایا انہاں نو تسی کدی مردہ، آواز کمزور آ لی ہے، انہاں نو مردہ نہیں آکھنا. اچھا کی آکھنا ہے؟ فرمایا بل احیاء و زندن، اور اگے پابندی لا دیتی ولاکن لا تشعرون. فرمایا کہ تیری شعور دے وچ تیری عقل دے وچ نہیں آ سکدے. ساڈی عقل تے یہ تقاضا کر دی ہے نا بندہ زندہ ہے تے میرے سامنے بوے، میرے نال گپاں شپاں لاوے، میرے نال حال ونڈاوے. سبحان اللہ. اے ساڈی عقل دا تقاضا ہے. تے اللہ نے کیا فرمایا؟ فرمایا تہاڈی عقل ہی نکی جئی ہے، انہاں دی زندگی بہت وڈی ہے، تہاڈا شعور چھوٹا ہے، اسی زندگی انہاں نو بہت بلند عطا فرما چھڈی ہے. دوستان گرامی اس واسطے جیڑا شہید ہوندا ہے اسلام دے اندر او دا بہت بڑا بلند مقام اور رتبہ ہوندا ہے. اور اگلی گل بھی سنیا ہے، اے گل میری ذمہ داری دے نال سنیا ہے تے مڑ تانوں گل سمجھ آؤ سی، اوہی تانوں کوئی نہیں آونی اس گل دی. حضرت امام علی مقام دا پورا واقعہ کربلا پڑھ لو. اے سارے بھرا جڑے سجے کبے بیٹھے ہو نا ویدے ذرا میری توجہ دے نال گل سنیا ہے. کوئی مائی دلال مینوں ثابت کر دے کہ امام حسین پورے کربلا دے روئے ہون یا پٹے ہون، پورا کربلا جاؤ چھٹی ہے تو. سبحان اللہ. زندہ بندہ بول سکتا ہے، دوے بندے دے نال میرا کلام نہیں ہے. سبحان اللہ. دیکھو گل وہ کرنی چاہیے جڑی بندہ چوک چ کرے تے پروں پنچایت چ کرے. کمال والی گل ہے یار. میں کہ چیلنج ہے مینوں دکھاؤ حسین کتے رویا پٹیا ہوئے. چپ یار یہ تو کیا کہ میں کہ میری گل سنو نا پھر. کیا تماشا بنایا ہے لوگوں نے؟ اے میں جناب یہ امام حسین نو بیان کر دین، ہوئی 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 یہ ہو گیا یہ ہو گیا یہ ہو گیا، انج قوم نو ڈراندے نے انج ڈراندے نے. بھائی سارے ڈر جاندے نے بھی پتہ نہیں کڈا ظلم ہویا تے پتہ نہیں کی ہویا. دیکھو ظلم انہاں کیتا ہے، انہاں دا ظلم دسنا ہے، حسین دا صبر نہیں دس سکدا. اور تو ایتھے بیٹھا کیدے واسطے؟ حسین واسطے یا یزید واسطے؟ سبحان اللہ. زندہ بندہ بولے زندہ بندہ. سبحان اللہ. تے جے بیٹھا حسین واسطے تو حسین دی گل کرنا. انج بیان کر دن سارے ڈر جان بھئی یہ کہ یزید آ تے وہ بڑا ترکڑا ہاتھ تے بڑا طاقتور ہاتھ اس نے امام حسین نو شہید کر چڑیا. او ہو یہ جہال الگتی تے کرن ٹر گیا. او خدا دے بندیو میں تواڈے تے اٹیک نہیں پیا کردا لیکن تانوں میں سمجھاواں گا ضرور ہے. امام علی مقام نہیں روئے پٹے ہر چیز نو برداشت کیتا ہے تے حسینیت نو جدو بیان کر انج ترکڑا ہو کے بیان کر. ایک قوم ڈرے نہیں بلکہ ہے جو سینہ چوڑا کر کے دنیا دے ہر یزید دے سامنے کھڑی ہو جاوے اور ایک دسے نے اگر یزید ظلم کرنا جاندا ہے تے حسین نہیں صبر کرنا. سبحان اللہ. سبحان اللہ. یا رسول اللہ. حق جا رہا. کربلا حضرت علامہ مولانا سمر عباس قادری سے زندہ باد. آواز تواڈی بہوں مٹھی ہے. سبحان اللہ کو فرنٹ سیٹ والے مدینے جاؤ انشاءاللہ. اس گل نو سمجھ آندی پئی ہے؟ تانوں کوئی نہیں آندی پئی. او حسینیت بیان کرنی ہے تے قوم نو کمزور تے نہ کر خدا دیا بندیا. حسینیت بیان کرنی ہے تے امام حسین دا اے پہلو دسنا. کوئی مائی دلال ثابت کرے امام حسین روئے ہون یا پٹے ہون، دسو بھائی. سبحان اللہ. اور یار کسے کتاب وچ میرے سامنے لے کے آ، نہیں تینوں ملے گا، نہیں ملے گا. کیوں؟ علی دا پوتر ہے. سبحان اللہ. بات ہے یار کی بڑی گلاں کر دیو تساں. اوئے صبر کرن والے نے. سبحان اللہ. اور یہ تانوں پتہ ہونا چاہیے نبی پاک علیہ السلام نے تو پہلے ہی دس چھڑیا ہا. سبحان اللہ. حضور نے پہلے دس امام حسین جے پیدا ہوئے تو چند دیہڑوں تو بعد جبرائیل پاک آ کے مشکات دے اندر حدیث ہے فرمایا تہاڈا نواسا شہید ہو جائے گا. تو آپ دے اکھاں جو آنسو ضرور آئے لیکن آپ نے دعا کی تھی. اور دعا کیا کی تھی؟ یا اللہ انہوں صبر بھی عطا فرما. سبحان اللہ. سمجھ آ رہی ہے؟ امام علی پاک نے کم نہیں کیتا.
میرے عزیز جے نہیں کیتا تے مڑ سانو بھی چاہیے کوئی تے اسی بھی سوچ امام نے کیتا کیجئے ہوتے امام علی پاک نے ہوتے رومن پچھڑا توجہ نہیں کی تھی آپ نے توجہ کی تھی نماز ال توجہ کی تھی تلاوت ال توجہ کی تھی صبر ال توجہ کی تھی پردے ال توجہ کی تھی دین مصطفیٰ ال ساڈا بھی حق بندا جڑا حسینی ہے توجہ کرے تو نماز ال سبحان اللہ آواز مٹھی ہے کہیں تے چوپ شاہ بن کے بیٹھے ہو میرا چان ہے توجہ کرنی ہے تو قرآن آل تے توجہ کرنی ہے تو پردے آل اے توجہ کر پتہ لگے حسینی بیٹھا ہے سبحان اللہ کمال والی بات ہے یار حقیقت آلوں گے کوئی نہیں اور غلط بلہ امام علی مقام نو کیا تسی یہ بنا کے پیش کر دیو بھی وہ رو پہ تو فلانا نہیں امام علی مقام تو مسکرا رہے سن اور مسکرا اس گل تے ربا سونیا میں تیری رحمت تے خوش ہاں جو تو میرا انتخاب کیتا ہے تے نال میں نو حوصلہ بھی دیتا ہی میں تے تیری رحمت تے خوش ہاں کتے بیٹھے ہو جناب یہ ایک الگ موضوع ہے کہ یہ واقعہ یاد آ جاوے بندے جی اکھی جو اتھرو آ جان ایک الگ بات ہے بالکل جائز ہے کوئی منع نہیں تو انہوں گال یاد آ گئی اکھی جو اتھرو چل پہ رومون آ گیا ہے یہ تو تیرا امام نال عشق ہویا لیکن جان بوجھ کے جھوٹیاں گلہ بیان کر کے روامنا یہ حرام ہے مٹھے بولے ہو سرکار ہے اے اصل فرق ہے اعلیٰ حضرت صاحب رحمت اللہ علیہ فتح رضویہ شریف دے اندر لکھے ہے فرمایا واقعہ جنہوں یاد آوے اور پڑھے اور وہ دل دے اندر دکھ پیدا نہ ہوئے انہوں بھی سوچنا چاہیے بھی تیرے دل دکھ ہویا کیوں نہیں مر رہے ایڈا ظالم دل نہیں بنا ہے سبحان اللہ یا اللہ حضرت صاحب لکھے ہے لیکن فرمایا جھوٹیاں گلنا کر کے قوم نو صرف روا کے جانا تے صحیح گل دسنی کوئی نہ فرمایا اے اس تو زیادہ خطرناک بات ہے تو جڑی بات میں عرض کردہ پیا میرے عزیز جدو حسین نو بیان کرو جڑے حقائق نو نہ حقائق دے تحت بیان کرو ورنہ بہت بڑے بڑے اعتراض آ جان گے ایدے دیکھو نا میرے حال میں ایک جگہ تقریر کی تھی ایک دوست نے نا آکھیا کہ ایک بندے نے اعتراض کیتا ہے سمر صاحب وہ جواب بھی دیتی جاؤ توجہ ہے بھیرامہ دی کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ اور اعتراض کیا ہا آدھے نے اعتراض ہے بے کہ تسی آدھے ہو حضرت علی مشکل کشان ہیں میں کہا بالکل ساڑھا عقیدہ ہے حضرت علی مشکل کشان ہے اللہ دی عطا دے نال بالکل ساڑھا عقیدہ ہے ساڑھا گل کر لا اگر مشکل کشا نہیں سن تے خیبر والے دیہاڑے مڑ نبی نے سدیا کیوں ہاں سبحان اللہ سمجھ آ رہی ہے نا بڑے بڑے موقع آ گئے نبی پاک دا اے جڑا پیارا یار ہے غلام ہے حضرت سیدنا علی المرتضیٰ چوتھے خلیفہ نے اسلام دے سبحان اللہ یادی کو شاہ نام جائیے یار واہ بھائی واہ وہ یہ نعرہ تو مار تیرے سامنے ٹکر پہ آوے تو منکر اٹھ کے ٹوڑ جاندہ ہے نہیں یا علی کا نام آ گیا تو میں نہیں کھاتا میں کہ علی دا نام آ جاوے پاک کھاندن پلیتا تو ہے کتے کھانا سبحان اللہ کھا سکنا ہے جناب اور بیٹھے ہو سبحان اللہ یہ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ عنہ اللہ نے آپ لوگ کمال عطا فرمایا ہے لیکن بعد انہوں شرک اس نے آکھیا جی وہ بندے نے اعتراض توجہ میں ادھر کریا ہے اس نے آکھیا سرکار اعتراض ہے وے کہ تسی آدھو حضرت علی مشکل کشا ہے مشکل کشا دا مطلب مشکل حل کرنا آلا تے کربلا دے سارے تو بڑی مشکل تے حضرت امام حسین تے آئی تے حضرت علی اپنے پتر دی مشکل دا حل کوئی نہ کر سکے اوتھے تے گئے نہیں تے مڑ تیری تے ایتھے آ کے کر لئی سڑنا تو بڑے علی دے نعرے لاؤنا ہے دسو کی جواب ہے دا یہ دا جواب ہے لنگر کھا کے ٹر جانا تے سورہ لاؤنا تے بحال گھت کے ٹر جانا اے تے نہیں نا یہ دا جواب علمی تے دے نا پتہ لگے بھی یہ قوم جڑی ہے انہاں دا عقیدہ بھی درست ہوئے پاکاں دی شان بھی سمجھ آوے سبحان اللہ توجہ فرمانا اور کیا ہے یہ دا جواب ہن سنو میں کہا یار پہلو تو مینوں یہ دس بے حضرت علی تے تو بھاج کے اعتراض کر لیا ہے حضرت امام حسین نے شہید ہونا ہا اس گل دا نبی پاک نو پتہ ہی اکھے ہاں بالکل پہلے ہی پتہ حدیثاں دے وچ ہے پیدا ہوندے ہی دس دتا گیا تے میں کیا مڑ نبی پاک نے کدی دعا کیتی ہوئے بھئی یا اللہ میرے آکھن تے چاند جو تروڑنا ہے تے سورج جو موڑنا ہے تے پتھر جو بلوینا ہے تے درخت ٹرنا ہے تے میرے آکھن تے حسین دی مصیبت چٹال ہے سبحان اللہ سبحان اللہ آخر نہیں نبی پاک یہ دعا نہیں کی تھی اچھا میں کہ چلو نبی پاک نہیں کی تھی مان لینے آئے اے حضرت سیدہ خاتون جنت نو تو پتا مولا علی نو پتا میرے پوتر شہید ہونا ہے آخر بالکل تو میں کہ انہاں کدی دعا کروائی ہوئے سبحان اللہ اتنی گرمی ہے نہیں جتنی تسی محسوس کی تھی بیٹھے ہو سبحان اللہ اور ایک بسا اوقات ہے یہ اور اعتراض سن کے نا قوم چپ ہو جاتے پر انہوں جواب کی ہو سی جواب ہو سی پورا سال یاد رکھ سو اللہ دے سبحان اللہ لیکن دھیان رکھو اس بات نو میرے عزیز اس بات نو سمجھو او میں کیا یار سیدہ نو پتہ ہے جی آپ پتہ ہے مولا علی نو پتہ ہے امام حسن نو پتہ ہے امام حسین نو پتہ ہے نبی پاک نو آکھے
نہیں خود دعا کیتی ہے نہیں کیوں سبحان اللہ آدھا سمر صاحب یہ تو میں نہیں پتا تو میں کہ جی پتا ہوں تو سنی نہ ہوں سبحان اللہ مسئلہ ہے پتا ہوں تو سنی نہ ہوں ہوں اے ہے اعتراض یہ دا ہوں جواب سنو بھئی نہ نبی نے دعا کی تھی ہے نہ علی نے کی تھی ہے نہ سیدہ نے نہ حسن حسین نے تو میں کہتے تو انہوں نے ایڈی ٹینشن کو نہیں تو 1400 سالہ تو بعد کیوں ایڈی ٹینشن سبحان اللہ سبحان اللہ پہلو تو میں نے تو دسنا اور اگلی گل ہوں سن دوئی گل میں کہا گل سن ہوں جواب آؤں پہ انہیں ترکڑے ہو کے ذرا میں کہا کربلا امام حسین دا امتحان سبحان اللہ کربلا کیا ہے امام حسین دا امتحان اور آپ نو پتا امتحان بندہ اپنے گھر نہیں دیندہ ہمیشہ جتھے پرچے لینے ہونا اس گراؤنڈے چ بجنا پاؤندا ہے سبحان اللہ سبحان اللہ وہ جنوں امتحان سینٹر رکھا جاندہ اوتھے بجنا پاؤندا ہے امام حسین دا امتحان سینٹر کربلا ہا آپ گئے اور اوتھے چل کے امتحان دیتا اور ایندے بھی کہا ہے تیرے میرے بچے امتحان دے نا پنجویں دا پرچہ بھی ہوئے تا پر اب دے بنا کتھے جی راکھ والے سکول تھے جی ہیڈ ماسٹر کون ہے جی اے ساڈے عمران بھائی ہیں اے زمان بھائی ہیں ہیڈ ماسٹر انہوں آپ مڑ لب دے بنے راتی چل کے ملنا او زمان صاحب تو سا ساڈے بھائی ہو تیرے بھتریے دا پنجویں دا پرچہ ہے تے اکا چوڑے ہی انہیں پڑھیا ہی سور نال کوئی نہیں تے مڑ تو ساڈا بھیرا ہے نا مڑ بھتریے اپنے نو ہیں سبحان اللہ گل نو پرکھیا تھوڑا جیا اسی سفارشاں کرنے اسی ترلے کرنے آخر جی بالکل اسی طرح مڑ ہوندا کی ہے اسی صرف ایک کوشش ہوندی ہے بھی پتر تو ساڈا کھیڑدا رہیا پتر ساڈے دی تیاری کوئی نہیں فیل ہو گیا تے نک نہ راسی برادری دے وچ تے ترلے ودے کرنے آئے تے مگرو جانے آئے تے سفارشاں کرنے آئے کہ کیویں ساڈا بچہ پاس ہو جاوے ہن اس گل نو جے پانی لاؤ تے مڑ میرا سینہ بھی ٹھرسی بھی ایڈا سفر میں جو کر کے آیا تے عاشقاں نے کیویں سنیا ہے میں کہ سنو امام حسین دا امتحان ہے تیرے میرے بچے دا امتحان ہوئے اسی سفارشاں لبنے آئے اسی ترلے کرنے آئے اسی پچھے جانے آئے جیڑے امام علی مقام امام حسین اے او شہزادن انہاں دی تیاری میرے مصطفیٰ نے کروائی ہے موڑیاں تے بہا کے بھی سجدے دے وچ جا کے بھی زبانہ چسا کے بھی فرمایا حسین ہن امتحان گاہ دے وچ تو کلیاں جانا ہے اسی تیرے مگر سفارش نہیں کرنی کیونکہ سفارش انہاں دی ہوندی ہے جنہاں دے بچڑے نہ لائق ہوندے نے وہ ساڈا تے حسین ورگا لائق ہے اسی سفارش کیوں کریں تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر حسینیت حسینیت سمجھ آئیے دوبارہ سبحان اللہ بھی کہہ سکتے ہو کوئی مسئلہ ہی نہیں ہے سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی آپ حضرات نو او خدا دے بندیوں کی پہ کر دے اعتراض کر دے پہ پاکاں تے سبحان اللہ بھائی ایدے میں در ویکھو نا پیچھے کیش ہے صوفی صاحب ایدے میں در ویکھو کیش ہے بار بار اودے وے دیو چاولا دی دیکھتے نہیں پئی دے ایدے میں در ویکھو خدا دا بندہ میں کلاس بان والا بندہ مینوں تقریر بھولن تے آ جاندی ہے سجے کھبے نہیں ویکھنا میری گل سمجھن دی کوشش کرو میرے چن ہے میں آکھیا سفارشاں او کر دے نے جنہاں دے بچے نالائق ہوویں تے جنہاں دا بچہ ہی حسین ورگا ہوئے سبحان اللہ او مڑ سفارشاں نہیں کر دو آدھے نے تیاری اسی کروا دیتی ہے ہن امتحان لینا ہے امام حسین دے کول جیڑا سوال آیا علی اکبر حل کر دیتا علی اصغر حل کر دیتا عباس حل کر دیتا اونو محمد حل کر دیتا اور ایتھے میں ایک اور گل بھی دسی جاواں کان ذرا کھول کے سنی میری گل حضرت امام حسین کل تھے کربلاج کوئی نان آپ دے چار بھرا ہور بھی آن ایک دا نام عبداللہ ہا دوسرے دا نام ابو بکر ہا تریے دا نام عمر ہا چوتھے دا نام عثمان ہا سبحان اللہ صدقے جاواں تواڈی چوپ تو آئی چپاں تواڈیاں سانو مار گئیاں نے صوفیو آئی چپاں مار گئیاں نے اج حضرت امام حسین دا ذکر ہوندا ہے اونوں محمد دا ہوندا ہے تے نال حضرت عباس دا ہوندا ہے میں آکھنا چاہنا او شہادتاں پڑھن والے مولویو خدا دا نام منو ہے مولا علی شیر خدا دے بچڑے صرف امام حسین نہیں چار بھرا ہور بھی ہیں اگر اپنی ماں دا دودھ پیتا تے انہاں دا بھی نام لو آدھا اسی نام لئیے تے کھورا ساڈے گھر جاندا ہے چوری بھدی جاندی ہے چوری یہ وے اسی تے لوکاں نو اے دسیا ہے کہ حضرت علی اور صحابہ دی دشمنی بہت آ لیکن علی دے کردار نے دسیا مینوں ابو بکر دے نال بھی پیار ہا تانت بچیاں دے نام ابو بکر رکھی جانا مینوں عمر دے نال بھی پیار ہا تے مینوں عثمان غنی دے نال بھی پیار ہا سبحان اللہ
اس واسطے چوری پھدیندی یہ لوگ دستے نہیں واقعہ میری تیرے نہ لڑائی نہیں پر شعور دی دنیا ہے علم دی دنیا ہے میرا چند تو انو دسنا تے پوسی نا کہ حضرت امام حسین دے سکے بھیرا حضرت عباس دا ذکر تے ہو جاندہ ہے عبداللہ دا کہیں کرنا ہے سبحان اللہ مٹھے بولو مٹھے بولو مٹھے بولو کدائیں کو سوڑنا نہ لوے میں کہا دسو نا حضرت ابو بکر دا نام کبھی کسے دسیا کربلا لے سمجھ آئی لوگ کوڑتے بول رہے ہیں تو سچ تے چپ کر کے بائے جاتا سبحان اللہ اس واسطے میں تو ان گل پرکھدا پیا گل نو پرکھو حضرت عمر علی دا پتر ہے حسین دا سکا پھرا ہے کربلا دے میں شہید ہوئے نا کوئی نہیں چاہیے کیوں بھائی وہ دس نا سبحان اللہ حضرت علی اپنے پتران دا نام خلفائے راشدین دے نام تے رکھ دن علی والا ہوندہ یو ہے جڑا اپنے پتران دا نام خلفائے راشدین دے نام تے بھی رکھے تے خلفائے راشدین نال پیار بھی کرے سبحان اللہ علی والا ہوندہ یو ہے یاد رکھ لو اور دوسری بات حضرت علی پیدا کتے ہوئے اندس سو ایک اور نکتہ بھی لئی جاؤ نا پھر اگے آنا ہے اس گاللہ سارے بولو خانہ ہے اے اسلام دی مسجد ہے کہ کوئی نہیں دسو بھئی اتنا مسجد الحرام ہے خانہ کعبہ دے وچ حضرت مولا علی پیدا ہوئے اچھا شہید کتے ہوئے یار جڑی میں گال پوچھتا پیا جے میری گال غلط ہوئے تو کھڑے ہو کے میں نے ٹوکو تو یہ گال میری صحیح ہے تو میں کہ سوچو سبحان اللہ یار لوگ سانو کہنے پاسے لائی جاندن علی آوے بھی مسیح تے کہ علی جاوے بھی مسیح تے سبحان اللہ میں نو پتا ہے گل تو انو سوچ اچ پا چھڑے گی علی آوے بھی مسیح تے علی جاوے بھی مسیح تے جے تو میں کہ بڑا علی علاؤ ہے جے دا ساری زندگی تعلق مسیح دے نال روے فیقون سبحان اللہ علی پاک تے مسیح تے رہنے تے بڑا مسیح آڑے ہو سبحان اللہ کم از کم تو انو اتنا شعور ہونا چاہیے ہے نا اپنے بچیاں دے نام بھی لبو تے اپنی عبادت گاہ بھی مسجد بناؤ پھر چس آئے گی اور اللہ اس مسجد نو آباد رکھے گل کی دور نہ ٹر جا میں صرف یہ عرض کردہ پیا لوگ اعتراض کر دینے حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ آپ دی ذات نا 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 اور اگلی گل بھی سنو ذرا ایک ترتیب دے نال تو انو گل سناواں یہ اعتراض دے جواب تو میں دیندہ ہی راسا چونکہ یہ تو میری پہچان ہے پاکستان دے کہ جڑا پاکاں تے اعتراض کردا ہے فقیر او دا جواب دیندا ہے کسے نو سمجھ آوے سبحان اللہ نہ آوے ڈبل سبحان اللہ پسند آوے سبحان اللہ نہ پسند آوے 5 باری سبحان اللہ کیڑی گل ہن پاکاں تے اعتراض تے میں نہ ہومن دے ساں حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی توجہ فرمایا سارے بھرا میرے ال جدوں حضرت امیر معاویہ پاک دا انتقال ہوندا ہے نا جی 60 ہجری دے وچ بعد 61 ہجری دے میں دعائی احتیاطاً تانوں دس رہا ٹھیک ہے اس تو بعد خلافت نو قابو کر گیا یزید سبحان اللہ کون قابو کر گیا ہے جدوں اس نے قابو کی طرح تو اس علاقے چ اپنے بندے گلے بھی میری بیعت کرو یہ بیعت اس ویلے اس طرح ہوندی آ بھئی جویں ووٹ ہوندے میں بن گیا تے بس اس علاقے والے جتنے بندے نا مثلا ایتھے پورا شہر آ کے بیعت نہ کردا اے سن لو ان اس شہر دے جڑے خاص بندے ہوندے نا 3 4 5 جنوں آپ اج کل چودھری تے مار تے راٹ تے سیٹھ تے راجے تے مہاراجے آنے ہیں اس طرح جڑے وڈیرے بندے ہوندے ہیں نا 4 5 وہ ہوندے ہیں آدھے ہیں ٹھیک کریے پنڈ ساڈا ہے اسی تواڈے نال ہیں تسی چلے جاؤ آج تو بعد جو تو آکھیں گا اسی کرے سائیں او بادشاہ دا بھی نہ میری بیعت کر لی اے بیعت دا مطلب ووٹنگ سمجھ آ رہی ہے جدو اس بندے اپنے مدینے گھلے نا تے مدینے شہر دے وچ خواص امت اس ویلے 4 بندے آن اے مسئلہ سنیں کتنے بندے آن 4 خاص بندے جنہاں دے سر تے مکہ مدینہ پورا فیصلہ ہونا باقیاں دی تے گل ہی نہیں گل ہے وڈے اسلام دے چودھریاں دی سبحان اللہ ہائے ہائے پی گئے ہو جملے گل نو سمجھے حضرت امام حسین حضرت عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن عباس حضرت عبداللہ بن عمر سبحان اللہ سمجھ آ رہی اے 4 بندے انہوں آدھے نے خواص امت انہا فیصلہ ہے جے دے دھڑے دے وچ انہا ٹر جانا ہا سبحان اللہ اس بندے نے تر جانا ہا تو جدے انہا کوئی نہ جانا انہیں مر جانا ہا سبحان اللہ او دا جدو پیغام آیا حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ آپ عبداللہ بن زبیر عبداللہ بن عباس عبداللہ بن عمر سارے فیصلہ فرمایا توجہ ہے بھیراما دی یہ تو انہوں موڑ دستا پیاں بھی اصل موڑ خراب کتھوں ہویا ہے
انہاں فیصلہ فرمایا کہ گل ہے بھی یزید جڑا ہے نا یہ کرتوت ٹھیک نہیں. اور اگلی گل بھی سنو، حضرت امیر معاویہ دی خلافت رہی ہے 20 سال. سبحان اللہ. کتنے سال؟ اور 20 سال ساری اہل بیت اور سارے صحابہ سارے تابعین حضرت امیر معاویہ تے راضی رہن. کوئی شکایت ہے تھاڑے سامنے لے آؤ. میں کہتا مطلب ہے کہ حضرت امیر معاویہ دا قصور نہیں ہے. سبحان اللہ. اور علماء نے لکھے بعض آدھے نے یزید چونکہ امیر معاویہ دا پوترے تھے وہ سکھایا ہے. میں کہنا میں آج کل دے پیران پوچھ لینا نا، ایک پیر دے 3 پوتروں میں 3 درباراں تے دکاناں بنا کے بیٹھے ہوندے نے. میں گدی نشین ہاں، دوجا تے میں گدی نشین ہاں، تیجا تے میں گدی نشین ہاں. بڑے پیراں نو گالی کر تے چھوٹے نو گالی کر، اے تے کمینہ ہے تے فلانا ڈھمکانا ہے. تے میں آکھیا جی یزید نے سارا کچھ گھروں سیکھیا تے تسی بھی گھروں ہی سیکھیا. سبحان اللہ. زندہ بندہ زندہ بندہ. سبحان اللہ. آج کل دے پیر جو لڑدے بدے ہو اے آج کل یہ جڑے چند پیر ہیں انہوں زیادہ مرض ہے وہ پہ جاندے حضرت امیر معاویہ نو بندے دے پوتر بناوے. حضرت امیر معاویہ دی تعلیم و تربیت نہیں ہے. یہ تمام علماء اہل سنت دا متفقہ فیصلہ ہے. اے یزید دا اپنا گندا کردار ہے. پیو چنگا ہوئے اولاداں بگڑ جاندیاں. ہو جاندا ہے. قرآن مجید چاہ کے ویکھو حضرت نوح علیہ السلام انہاں دا پوتر بگڑیا کہ کوئی نہ بگڑیا؟ دسو. تو کیا خیال ہے حضرت نوح علیہ السلام تے کوئی فتویٰ لاؤ گے؟ وہ بولیں کیوں نہیں؟ سبحان اللہ. کہ نہیں اسی تو نہیں لا سکتے. کیوں؟ کہ وہ پوتر اپنا دا گندا کردار ہے وہ بگڑ گیا، وہ تے اللہ دا نبی ہے وہ تے گل کیویں کریے؟ تو میں کہا اتنے نقطہ ایو سمجھایا جا رہا ہے بس اوقات اولاداں بگڑ جاندیاں نے پر پیو دا وچ قصور نہیں ہوندا ہے. میں گندے بندے نو ویکھو تے پیو نو گالی کر دیو. کیوں بھائی؟ سبحان اللہ. اے مسئلہ اتنے سمجھنا پے گا. یہ جدو یزید یہ ایک اپنا گندا کردار آ یہ جدو تخت خلافت تے بیٹھا انہیں اپنا ہی کام شروع کر. اے فاسق فاجر شرابی کبابی بے نمازی اے باندریاں تک نچیندا ہا. یہ دیکھ اپنا ہی شوقان. حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ عبداللہ بن زبیر عبداللہ بن عباس عبداللہ بن عمر خواص امت جدو انہوں پتا چلا انہاں آکھیا بھی اس طرح سی بیعت نہیں کرنی. 2 گلن توجہ نال سنیا ہے. یا تو یزید اپنے آپ نو ٹھیک کر لوے. سبحان اللہ. سمجھ آ رہی ہے میری بات؟ سبحان اپنے آپ نو ٹھیک کر لوے. اسی بالکل یہ حکومت نو منن نو تیار ہاں. یا سانو یزید دے سامنے لے جاؤ اسی یزید دے نال ڈائریکٹ گل کران گے بھی سانو اے تیرے تے گلے نے شکایتاں نے اے دور چا کر تے حکومت ودا کر اسی مان لے. سبحان اللہ. اے 2 گلاں سن کتنی پرو پچیت والی گل ہا. لیکن جڑا یزید آ نا وہ بس اوقات بندے بدماشی کر دین نا جی. اس کی تھی بدماشی. اس آکھیا گل اے جو مرضی ہو جائے انہاں دے کول میری بیعت کروانی ہے. امام حسین نے فرمایا یار یہ کیویں ہو سکدا؟ اسی تینوں آنے تو سیدھا ہو جا پاک ہو جا تے اسی تیرے ہاتھ ہاتھ چ دنے ہیں نہیں تے نہیں دینا. او دی وجہ کہ اسی پاک ہیں تو اجے پلیت ہے. سبحان اللہ. سمجھ آ رہی تیرا کردار کیویں تیرے ہاتھ چ؟ لو جی اے مسئلہ ہا. او آدھا میں جیو جیا ہاں مینوں حکمران منو. یاد نہ جیو جیا نہیں وہ جیا جیو جیا ساڈے نانا آکھے. سبحان اللہ. سرکار اے مسئلہ ہا سارے واقعے کربلا دی مڈ بنن واسطے. ہن سمجھ آئی آپ بس اگر یہ سمجھ آ گئی تو ہن اگلی گل سنو. بات ہویا کہ یزید نے اپنے نا خفیہ بندے گلے مدینے اور وہ دا انداز یہ اس آکھیا کہ ایتھے مدینے دے وچ کوئی ایسا ماحول پیدا کرو لڑائی پیدا ہو جائے. جدو لڑائی پیدا ہوئے گی ایتھے خون ریزی اتھائیں اسی انہوں مدینے باہر نکلنے نہیں دینا. حضرت امام علی مقام نو پتہ چلیا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ نے اپنے گھر سد کے مشورہ کیتا بھی یزید دے بندے ایتھے آ رہے ہیں کہ وہ مشکوک نظرانہ وے دے بھی ہیں تو صلاح مشورے تھے وہ وچے وچنا اپنا کو کام کرنا چاہتے ہیں. اور باقی جڑا سارا مدینہ ہا اصل رہائشی انہاں آکھیا بھی اسیاں حسین تیرے پیچھے. اے گل تانوں کوئی بھی نہیں دسدا. ایو او امام حسین گئے تے باقی کیوں نہ گیا؟ میں کہ نسل مکی آ دس نا. سبحان اللہ. نہیں دسدا یار. انہاں سارے آکھیا حسین جو تیرا فیصلہ ہے عبداللہ بن عمر عبداللہ بن عباس اے جڑا تیرا فیصلہ ہے اسی وہ مننا گے. انہاں چوں دے اوتے ساری گیم ہا سارا فیصلہ. انہاں کیا بھی گل اے مدینے دے وچ لڑائی تے قتل و غارت تے اسا ہون نہیں دینا لیکن اس معاملے تھوڑا جا ٹھڈا کرنے ہیں. دشمن بندے ٹل آوے نا تسا ویکھیا ہوسی ایتھے پنڈے کسی دی لڑائی ہو جاوے نا اس دیہات دے وچ او چھڈ کے شہر ٹر جاندے. آدن یار ایتھے رساں کدے ٹاکرا ہو جاسی تے ایویں کدے لڑائی نہ ہو جائے.
چلو میں شہر ٹر جانا کداں ٹکر سی کداں ہولو ہولو جدو ٹھڈ پہ جاسی تو مڑ چلو کوئی کل سمجھ آتی پئی سبحان اللہ امام حسین نے ایسے واسطے کہ مدینے چو دے بندے زیادہ آ گئے لڑائی ہو سکتی ہے آپ نے مدینہ چھڑیا تے آپ مکے ٹر گئے آپ نے فرمایا میں یہ شہر ہی چھڑ دینا 500 کلومیٹر دور مکہ ہے اوتھے چلے جانے آپ بھوک بھوک کے ٹر جاسن تو مڑ میں واپس آ جاسا اللہ اللہ کی خیر اللہ سبحان اللہ سمجھ آئی نہیں گل سمجھ دے آنا تسی سٹیپ بائی سٹیپ یہ واقعہ اصل ہویا کہ میں امام علی مقام نے لڑائی اور جھگڑے نو پسند نہیں فرمایا بالکل آپ نے نہیں فرمایا حسین ہے ہی امن دا نام امام علی پاک چلے گئے مکے شہر دے اندر تقریباً 4.5 مہینے دے قریب امام حسین اوتھے رہے 4.5 مہینے یزید نے کیا کیتا انہوں جدو پتہ چلیا نا کہ آپ مکے چلے گئے انہیں اپنے وہ شیطان بندے انہاں دے وچ بندے ودا کے تے مکے چا گلے تے آدھا جان دیا تسی انہاں نو تنگ نہیں کرنا بس اپنا ماحول بنا اوتھے بندے کٹھے کرو حج دا جس دیارے خطبہ ہونا ہے نا رش بہت ہوندا ہے او دے وچ تسی امام تے حملہ کر کے شہید کر دینا ہے نہ کسی نو پتہ لگ سی تے نہ قاتل لب سی تے رولا ہی ٹھائی پیارا سی چل بھائی ساڈا کام بھی ہو جائے ہن گل سمجھ آوندی پئی ہے کہ سبحان اللہ 4.5 مہینے امام حسین تقریباً مکے پاک دے وچ رہے دھیان کریا سارے بھرا آپ جدو مکے پاک دے وچ آپ بھی مسلسل خبر رکھتے پے نے مدینے دے بھی مکے دی بھی آپ نو پتہ لگ گیا بھی او بندے مکے دے وچ زیادہ پہنچ چکے نے مدینے دے وچ بھی اجے کچھ ہیں جڑے پوری نگرانی ودے کر دین حسین تبڑ حسین ہا سبحان اللہ آپ نے کیا کیتا حج جس دن پڑھینا ہا آپ نو پتہ 9 ذوالحج نو حج پڑھیندا خطبہ ہوندا ہے اس تو 2 دن پہلے امام حسین نے مکہ چھڑ دیتا آپ نے کوفہ دا سفر شروع کر دیتا ایتھے گل سنیا ہے بعض آدھے نے امام حسین نے جنگ کی تھی تو باقیاں کیوں نہیں کی تھی صرف 72 بندے کیوں گئے توجہ میں کہا پہلی تے گل ہے جنگ ہائی کوئی نہ او دی وجہ ہے اگر یزید دے نال جنگ کرنی ہے تو یزید بیٹھا ہے ملک شام دے وچ امام حسین کوفے کیوں پہ جان دین سبحان اللہ صدقے جاواں تہاڈی چپ تو سنیو تانوں کدی سمجھ آ جانا مسئلے یعنی اگر بندہ مدینیوں شام جاوے تے نیڑے ہے امام حسین مدینیوں پہلے مکے جاندے مکے تو کوفے جاندے مکے تو مڑ شام نہیں جاندے شام دی سڑک آئینے کوفے دی آئینے یزید شام بیٹھا ہے جنگ او دے نال کرنی ہے ویندے کوفے پین یار اس گل نو سمجھو تے صحیح نا سبحان اللہ سنو ہمیں دا جواب امام حسین جنگ واسطے نہیں گئے چونکہ اگر جنگ کرنی ہوندی تے 2 صورتاں یا تے مکے مدینے والے آکھنا حضور تسی ایتھے ٹھہرو جتھے آکھو گے حملہ اسی کران گے تسی بہو نا آرڈر تہاڈا سبحان اللہ امام حسین نے آکھیا کوئی نہیں اور جنگ واسطے گئے نہیں دلیل امام حسین تے اپنے 6 ماہ علی اصغر نال لے گئے اپنے بچے نال لے کے گئے تے جڑا بندہ جنگ تے جاوے وہ بچے لے کے جاندا ہے سبحان اللہ پھر امام حسین تے جنگ واسطے گئے ہی کوئی نہیں اس بات نو سمجھو اور اگلی بات جے جنگ کرنی ہے تے مڑ ملک شام جاویں نا کوفے کیوں پہ جان دین 3 پوائنٹ سمجھ آ گئی نہیں آپ اگر یہ سمجھ آئیں تو ہونا ہو تو انوے دا جواب دے اصل مسئلہ کیا ہا امام حسین جڑا کوفے والے پاسے گئے نا کوفے دے وچ چونکہ پہلو حضرت علی بھی رہے ہیں حضرت امام حسن بھی اتھائی رہے ہیں او لوگ نا بڑا دعویٰ کر دیاں کہ اسی بڑے بڑے حسینی ہیں بڑے بڑے مولائی ہیں گل نو پرکھی رکھو ٹکر کھاندے ہو تے حلال بھی کرنا ہی نے میں آج بھی ویکھ کے آیا بڑا ٹیٹ قسم دا لنگر بندا پیا نے تواڈے واسطے یہ بریکنگ نیوز ہے لیکن ٹکر حلال کرنا ضروری ہے جڑی میں گل او آدر بس اسی علی دا میں تے علی دا میں کہ ٹھیک ہو گیا پر ایتھے گل سن انہاں 150 خط لکھیا حضرت امام حسین والے پاسے کہ آدن حضور تسی ساڈے کول آ جاؤ سانو آ کے سارا دین سکھاؤ یزید تے بڑے پٹے پٹے مسئلے پہ دسدا ہے تے او نہ ہوے بھئی اسی سارے بگڑ جائیے تے تسی نہ آئے نا تے قیامت والے دیہاڑے اللہ دی بارگاہ تہاڈی شکایت لے سا ہے یعنی کئی مرید بھی چگڑ ہوندے جنہاں نوں پتہ نہیں بھی پیر نال گل کیویں کرنی ہے بولو تا صحیح چاہیے تسی آکھو گے سمر صاحب کو وڈی گل میں دسنا اے جنہ گلاں کیتیاں چبل نکلے آن جدو اے ٹرن لگے تے حضرت عبداللہ بن زبیر عبداللہ بن عباس توجہ میرے حال رکھو جناب انہاں امام حسین دا راہ روکیا تے راہ روک کے پتہ کیا کیا حضور تسی اوتھے نہ جاؤ او دی ایک وجہ ہے کیا فرمایا کہ وہ جڑے کوفی لوگ ہیں نا وہ ویسے جھوٹے تواڈے نعرے لاؤندے تے جھوٹے آدھے اسی علی دے ہیں تے جھوٹے آدھے اسی حسن حسین دے ہیں
اوے حضور صرف زباناں نال اندروں کھوکھلے ہی نے تے کمینے ہی نے انہاں دے کول نہ جاؤ چنگے راسو انہاں تواڈے ابے نال بھی بے وفائی کیتی تواڈے بھرا نال بھی تسی بھی نہ جاؤ امام حسین فرماندے نے پتہ مینوں بھی ہے پر یار آ جڑے خط لکھے نے انہاں دا میں کی کراں صدیا بھی انہاں مینوں ہے میں صرف چاہنا کہ اللہ دی بارگاہ دے اندر جواب دیون جوگا ہو جاواں ایک باری جاواں تے صحیح سبحان اللہ لو حضرت اے مسئلہ ہا اصل پتہ امام حسین نو بھی ہا کہ وہ جھوٹی محبت کر دین اے دا مطلب یہ نکلیا کہ جڑا زیادہ ہی نعرے حسین دے لاوے نا بس اوقات ہوندا کوڑا ہی نے سبحان اللہ صدقے جاواں تیری سبحان اللہ تو ایو تے رولن نا کم دیاں گلاں نہ سن دے سو سی بجڑا امام حسین دے زیادہ نعرے لاوندا تو حسین دی مان بھی تے صحیح نا ہن دیکھو میں تانوں گل سمجھا رہا ہوں میں دلیل دے کے جاساں یزید دا کردار ہے حسین دا کردار ہے یزیدی کردار کیا بے نمازی فاسق فاجر بنگی چرسی نشئی بہنا دا حق کھاونا بھراما دا حق کھاونا اواڑیاں گواڑیاں دا کھانا گالیاں دینا حرام کھانا یہ سارے کام یزید دن حسین دا کام کیا ہے نماز قرآن صبر پردہ امن سبحان اللہ ایتھے جتنے بیٹھے ہو دو کام میں یا یزید آلے یا حسین آلے ایک بندہ سارا سال یزید آلے کام کرے سارا سال بنگی ہوئے چرسی ہوئے نشئی ہوئے اور ہٹ کے بہنا بھراما دا حق کھاوے سود کھاوے بدماشیاں کرے چوریاں کرے ڈاکے کرے کوڑ مارے گالی کڈے تے 10 محرم نو امام حسین دا لنگر پکا لوے سبحان اللہ تو میں کہ تو شرم نہ ڈوب کے نہیں مردہ سارا سال کام یزید آلے کیتے نہیں تو دیکھا حسین دیاں پکائی بیٹھا ہے سبحان اللہ میں نو پتا ہے اس گال تے چوپ ہو جانا ہن سکی تے جو مانگو اٹھا رکھے ہے میرا چند اصل مسئلہ یہ ہے لوگ حقیقت دی تہ تک نہیں جاندے اصل مسئلہ ہے وے کم یزید آلے تے نعرے حسین دے کم یزید آلے دے گا حسین دیاں جاسے نعرہ بھی حسین دا ہوئے کام بھی حسین آلا ہوئے سبحان اللہ ہن سمجھ آئی نے کام یزید آلے وکیل یزید دے نے تے نعرے حسین دے بدے لاؤں دے نے بلے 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 ہیں ایتھے نعرے داتا صاحب دے تے جان دے گاہ میں شاہی نے جتھے جانا ہی سدھا نعرہ لا مر سبحان اللہ انہاں میریاں گلاں دی کئیاں نو بڑی پیڑ ہوندی پر میں کراں کی پوتر کھریاں تے مینوں کر لیا دو نمبری تے میں کر نہیں سکدا ہن جڑی میں گل کرے او جھوٹے نعرے صحابہ کرام نے آکھیا جڑے اس لیے موجود ہیں کیونکہ زیادہ تے ہاں نہیں تھوڑے ہاں عمر رسیدہ انہاں کہ حضور تساں نہ جاؤ آپ نے فرمایا اچھا یار تسی یاد ہو تسی میرے نانا جان دے مصاحب ہو صحابی ہو میں تواڈی گل بھی نہیں موڑدا لیکن ہن میں اتھ دے حالات دا کیویں پتہ کراں انہاں کہ بھی یہ مشورہ طے پایا کہ میرے چچا دا بیٹا مسلم بن عقیل رضی اللہ عنہ میں انہاں نو گلنا اے امام حسین دی برادری دا بندہ ہا سمجھ آئی نا یہ سید آل رسول آ سبحان اللہ فرمایا کہ تو جا تے چل کے پتہ کر کے آ پڑھے لکھے بندے بیٹھے ہو امام حسین نے اپنی برادری دا بندہ گلیا ہے کسی صحابی نو نہیں گلیا سبحان اللہ سارے بندے نہیں توجہ چاہ لینا اپنی برادری دا بندہ اپنے صحابی نو نہیں گلے کیوں ادھے لکھیا ہے اگر خدا نہ خواستہ کوئی صحابی چلا جاندا اور اوتھے جا کے خط لکھ دیندا جی بس ٹھیک ہے اتھوں دے بندے تانوں چاہندے تے آ جاؤ اج میں حضرت مسلم بن عقیل لکھیا تے یقین کر کتے او بھوکن ہا صحابہ نو بھئی اے صحابیاں حسین نو صد کے مروا گتے ہے حضرت امام حسین نو پتہ ہا کہ کتے بھوک سکدن اپنے بندہ اپنی برادری دا گلیا بھی کل کو روڑا بن جاوے تاکہ صحابی تے بچ جانا سبحان اللہ اوے ہاں چاہ کے سبحان اللہ تے آکھو چا سنیا سمجھ آئیے کوئی نہیں آئیے سبحان اللہ اس مسئلے میں سمجھو میرا چان ہے اپنی برادری دا بندہ اس واسطے گلیا ہا تاکہ صحابہ کرام علیہ رضوان تے کوئی اعتراض نہ کر سکے حالانکہ صحابہ دا قصور کوئی نہیں لوگ دتا نہیں پہ چھڑ دے وہ ڈلے پہ گئے وہ ڈلے پہ گئے سبحان اللہ اگلی بات بھی سنیا ہے حضرت امام علی مقام نے نا 6 یا 7 بعض 8 لکھیا آپ نے مکہ شریف چھڑیا میں فیصل آباد ایک جگہ تقریر کی تھی سوال بھی سنیا تے جواب بھی آدھے یار امام حسین ہائی تے کر لینا میں کہا جا دھوتے ہویا تینوں بھی انہوں مسئلہ دسنا پائے گا ڈوما مسئلے پوچھ دے ہو اور گلاں کر دے ہو امام حسین تے تنوں شرم نہیں جاؤں دی حج حیاتی دے وچ ایک باری فرض ہوندہ ہے میرے حسین نے 5 حج کیتے ہوئے سن سبحان اللہ کتنی حج کیتے سن امام حسین دے ہوتے تے حج فرض ہی کوئی نہیں تے جدو فرض ہی کوئی نہیں جے نہیں کیتا تے تو اے کیوں جناب علی حال الگتی بیٹھا ہے بڑا تو حج ہی آ گیا ہے سبحان اللہ تو نہیں نہ فرمائی سبحان اللہ
ہوں سنو اگلی گل تاکہ اس تو بھی زیادہ اندر ہلچل پیدا ہوئے تے تانوں چس آوے. امام حسین مکے رہ کیوں نہیں باہر کیوں چلے گئے؟ سوچن دی گل ہے نا جی. کوفے دے گئے تو نہ خط لکھیا اور جھوٹی محبت کر دیا وہ بھی داستان سنائے نا. لیکن مکہ کیوں چھڑ دیتا ہائی دے دیاریں تو پہلے یار سوچن دی گل ہے. گل نو پرکھیا ہے. میں تو انہوں نہیں آکھنا بھی اچھی بولو جے دل کرنے تے بولیا ہے. امام حسین نو پتا ہا بھی جے میں ایتھے رش شہید ہو گیا نا تے میرا قاتل کوئی نہیں لبنا. چونکہ جدو بندہ رش شہید ہو جائے مر جائے تے قاتل نہیں لبدا. ویکھو 10-12 سال پیچھے ٹر جو بے نظیر راولپنڈی رش کہیں گولی چماری اج تائیں بندہ نہیں لبیا. یہ دا مطلب رش بندہ مر جائے تے قاتل نہیں لبدا. با روڑا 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 ہی رہندا ہے. امام حسین فرمایا شہید میں ہونا ہے اور میرا قاتل لک جاوے. فرمایا انج دا ننگا کرے سا قیامت ہی میرا قاتل لک ہی نہ سکسی. سبحان اللہ توجہ ہے کہ کوئی نہیں؟ سبحان اللہ ان کو گل سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی؟ امام حسین پاک نے اس واسطے رش نو قبول نہیں کیتا. فرمایا کہ ایتھے اگر میں شہید ہو گیا تو میرے قاتل دا ویکھو نا ہن سارے نو پتا کہ یزید دا حکم اور یہ باقیاں بدماشاں نے قتل کیتا ہے تے تاں بھی کئی لوگ آدے نے نہیں یزید تو وہاں تھا نہیں. تو میں کہ ہور تو ادھر رہندا ہی. سبحان اللہ مٹھے بولو کدھر کچھ ہو سبحان اللہ تے ہے کوئی نہ. میں کہ مڑ تو تیرا ابو جی یا تواڈے گھر رہندا. گج خدا دا خوف کرو بدماشو. علماء نے فرمایا اگرچہ یزید ہوتے کوئی نہ اگر امام حسین دے قتل تے راضی نہ ہی نہ تے سنو انہوں چاہیے ہا بعد میں سارے بندے نو پھڑ کے قتل کروا دیندا جنہ امام حسین نو شہید کیتا ہا. انہیں تے بعد حکومتاں دتیاں انہیں تے ریاستاں بنیاں انہیں تے شہر بنڈے. اے دا مطلب ہے کہ وہ راضی آ اگر راضی نہ ہوے ہا. سبحان اللہ او حسین نہیں تو بولے نا ایتھے سبحان اللہ گلاں کر دے ہو. او راضی آئی کیونکہ جیڑا بندہ راضی نہ ہوئے وہ بعد چ نہ سارے نو قتل کرواوے. آ پھڑو انہاں نو قتل کرو. انہاں امام حسین نو کیوں قتل کیتا ہے بھائی؟ اس نے تو کسی نے بھی کچھ نہیں آکھیا. وقتی طور تے کتاباں دے وچ لکھیا ہے اے جڑے کئی خارجی قسم دے بندے پڑھ گئے او یزید کے پاس جب امام حسین کا سر گیا تو اس نے کہا تھا او یار تسی کیوں حسین نو قتل کیتا ہے؟ میں تے تانوں آکھیا کوئی نہ میں تے اوتے ہاں کوئی نہ او تسی اپنی مرضی کیوں کیتی ہے؟ میں امام حسین دے قتل تے راضی کوئی نہیں. آدھے ویکھیا اے ویکھو کتاب دے وچ لکھیا ہے او یزید تے اینو پسند ہی نہیں کیتا. میں کہ تینوں ایڈا یزید چنگا لگدا ہے نا تے شناختی کارڈ تے والد والی جگہ تے یزید دا نام لکھنا سبحان اللہ لکھنا اوتھے نام ایڈا تینوں چنگا لگدا ہے تاں. اور یہ دعا کرنے آیا اج. میں کرال کے کر رکھ کیڑی میں کہ تو دعا کر بھی قیامت والے دیہڑے تو یزید والی تھارا تے ہوویں تے اسی حسین دے نوکراں چ ہوویے. سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری. او کو سواد آیا ہی نہیں. سبحان اللہ میں چبڑا مار دیو جناب یزیدیاں وکالتا کر دیو یزید دیو بچیو. میں تو حسین دے نوکراں دے نال تقریر پیا کرنا جاگنا چاہیے حسینیاں نو. کمال علی گل ہے میں یزیدیاں صفائیاں بدے دیندے ہی نے. کمال علی او جے دے گھر تے صفائی نہیں دیندے او تو دیندا وا بلے بلے. بس خدا دا خوف کرو یار. تانوں امام حسین نظر نہیں آ رہے ہیں؟ خدا دا خوف کرو. اگر وہ راضی نہ تے بعد سارے نو قتل کرے نا انہیں جڑا بعد وچ کسے نو کچھ نہیں آکھیا دا مطلب ہے وہ راضی ہاں قتل حسین تے. توجہ ہے سبحان اللہ وہ ڈھلے پے جاندے ہو. میرا خیال ہے اج نا واہ لیٹ ہویا بیٹھا تہاڈا لنگر. چلو خیر میں گل نو کیویں سمیٹن والے پاسے آؤں نا لیکن چونکہ ہن تے شان حسین ہے نا اے تے مڑ عام گلاں تے نہیں نہ سنیا. سبحان اللہ اصل تے روحاں دی غذا شروع ہو جاندی ہے جس لے پاکاں دا ذکر شروع ہو جاندا ہے. سبحان اللہ ہوں سنیا ہے میرے لجپال امام علی پاک امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو مکہ چھڑیا نا ادوں حضرت مسلم بن عقیل گئے انہاں خط لکھیا وہ آ گیا ایتھے بندے اے تواڈے نال ہیں اے چاہندے نے کہ تسی آؤ. لیکن گل وہ ہا جڑی صحابہ نے آکھی بھی اتو تو تواڈے نال ہیں ڈڈھو. کئی بندے نعرے بہوں لاؤندے نے اتو تو نال تے ڈڈھو. صدقے جاواں تواڈی چپ گرمی ڈھیر ہے لیکن گل میں تانوں سمجھائی جاندا ہی نہیں. امام حسین نے فرمایا چلو یار ایک باری میں جاواں تے صحیح نہ ویکھاں تے صحیح نہ اور قیامت والے دیہڑے کو حجت نہ قائم کرے. امام علی پاک ٹر پے. جدو آپ کربلا دے وچ پہنچے تے اگو ہور آ گیا 1000 بندیاں دا لشکر لے کے. ہور ایک ایماندار سپاہی آ تانوں پتہ ایہو جہا کام ہمیشہ ایماندار بندے کول کروایا جاندا اور بے ایمان تے کوئی نہ کرنا ہویا. سبحان اللہ ایماندار بندہ انہوں آکھیا راہ روک تے انہوں پتہ کی آکھیا نے ادھر ادھر وکھیا انہوں صرف ایک کو گل کیتی آ. انہوں آدھن پہ گل ہے امام حسین نو آکھنا بھی تیرے نال اسی مذاکرات نال گل کرنی ہے مذاکرات نال.
کوئی سانو اور مسئلے صرف مذاکرات گلاں باتاں نہ رولا مک جاسی سارا امام حسین دا راہ روک لیا 2 محرم الحرام نو 2 3 4 5 6 7 آپ اتنے تشریف فرما رہے ہر روز پیغام آندن جیڑا ابن زیاد آئی نا بد نہاد انہیں آکھیا بھی 2 ہی گلاں حسین دے سامنے رکھو یا قتل تے یا بیعت یزید امام حسین نے فرمایا اے کیڑی گل ہوئی میری بھی تو سنو نا سبحان اللہ ہوں پتہ لگ جاسی بھی کہ نو میری پچھلی گل سمجھ آئی ہے سبحان اللہ آپ نے فرمایا انہیں آکھا دسو بھی تواڈی کیڑی گل ہے ہور آئی نا ہور انہیں آکھا دسو بھی تواڈی کیڑی گل ہے آپ نے فرمایا نمبر 1 میری پہلی شرط ہے یزیدی میں بیعت نہیں کیتی نہ میں انہوں مننا تے جے تسی آدھے بھی انہوں مننا اے نہیں مینوں لے جاؤ یزید دے دربار وچ تے میں اکھ وچ اکھ پا کے گل کرے سا جے تے اس مینوں کر لیا مطمئن ہے سبحان اللہ تے میں اودی بیعت کر لئی سا نتیجے دا فیصلہ اسی آمنے سامنے کر لئی سا تساں وچوں نکلو تے سائڈ تے ہوو دسو امام حسین نے ویار والی گل کیتی کہ نہیں کیتی پر وہ پنچایت والی گل کیتی جنوں آدن ٹاک لاون والی کیتی آپ نے نمبر 1 مینوں یزید کو لے جاؤ انہاں کہ 2 شرط آپ نے فرمایا میری 2 شرطیں وے بھائی مینوں تسی مدینے ونجن دیو سدیا بھی تے تسی ہاں ہن میرے سامنے کھلو رہے ہو سبحان اللہ اے او گل آ گئی او تو بڑے آدن اسی مولائیاں ہیں تو بڑے اسی حسینیاں ہیں تے وچوں ہیں زبانہ حسین نال تلواراں یزید نال میں آکھیا دل بھی حسینی کر دماغ بھی اکھ بھی تلوار بھی ہاتھ بھی تے کردار بھی حسینی کر تے مڑ سواد آوندا سبحان اللہ امام حسین نے فرمایا اوے خط بھی تے تساں لکھ کے ہن میرے سامنے کھلوتے کو حیا کرو صدیہ تسی نہیں انہاں کہ بالکل بیٹھ جائے انہاں کہ بالکل تے آکھن لگے مڑ انج کرنا توجہ میں ادھر رکھیا ہے انہاں کہ مڑ مینوں مدینے جان دیو اتھائیاں آ جاؤ تے مڑ اوتھے گل ہو جاسی آپ نے بڑی پڑھی لکھی گل کی تھی آپ نے پہلی یزید کو لے جاؤ دوسری مدینے جان دیو صدیہ تسی میں آپ تو نہیں آیا سبحان اللہ نمبر 3 اگلی جڑی گل آپ نے کی تھی وہ اس تو بھی تکڑی گل فرمایا جے نہیں نا تو جتوں تائیں یزید دی حکومت ہے نا یہ سارا ملک میں چھڑ کے کسی اور ملک چلا جانا تساں جانو تے تہاڈا یزید جان سبحان اللہ نہیں دسو یار اے دے کیڑی گل ہا جڑی کمزور ہا ایک تو ایک وقت کے ترکڑیاں 3 شرطاں آپ نے دسنی جدو آپ نے دس لیاں نا ابن زیاد نو چل کے دسیا گیا بھی آئے رولا ہے توجہ ہے سبحان اللہ ابن زیاد نو دسن کون گیا عمرو بن سعد عمرو بن سعد نو حضرت امام حسین کر رہے کل سنے میری رہا آپ نے اپنے کول آپ نے فرمایا اوے عمرو بن سعد تینوں کوئی نہیں پتا میں حسین ہاں سبحان اللہ تینوں کوئی نہیں پتا میری شانہ کی نے میرے نانے نے کی بیان کیتا ہویا ہے اس نے کہا جی بالکل مینوں پتا ہے آپ نے فرمایا مڑو دے نال نہ کھلو ایندے میرے نال آ کے کھلو سبحان اللہ اس پتہ کیا کیا اس نے کہا جی میں تواڈے نال کھلواں نا تو اس میرے مکان ڈا دینن امام حسین دا جملہ سنی میں مٹھا جا بولوں گا فرمایا جے دنیا دے مکاناں نالوں ترکڑے مکان تینوں دیواں تے مڑ حسین من سے سبحان اللہ سمجھ آ رہی ہو چکے بدبخت اس نے کہا گل تو ٹھیک ہے پر میرے تے بیوی بچے اس مار دینن آپ نے فرمایا جے دنیاوی بیوی بچے بھی تینوں مل جان تے تینوں اس تو بھی اچھے بیوی بچے مل جان سبحان اللہ اس نے کہا حضور گل تہاڈی ٹھیک ہے پر میں جے سوچاں گا انہوں چونکہ لالچ دتا ہویا ہا ایک شہر دی حکومت دا امام حسین مسکرا پے آپ نے فرمایا میری گل نو تو نہیں نہ منیا پر زیادہ دیہاڑے ہن کنک کھاسے نے آپ نے فرمایا زیادہ دیہاڑے کنک نہ کھا سکتے کہ مطلب فرمایا ہن تو رمدا نہیں جاندا تو بھی رس ہے وہ چلا گیا ابن زیاد نے آکھیا 2 شرطاں یا بیعت یزید یا قتل امام حسین نے آکھیا بیعت فرمایا نہیں قاتل تیار ہو جاؤ تو آپ نے فرمایا مینوں ڈریندے ہو میں تے علی دا پوترا میں کیویں ڈراں مینوں تو ڈر لگدا ہی کوئی نہیں میں تھوڑے نال جنگ کرن واسطے آیا نہیں جنگ کرنی ہوندی تو میں سارے نو اعلان کراں نبی دے سارے صحابی جتنے اور میری برادری حضرت امام حسین دے سکے برا حضرت محمد بن حنفیہ نال کوئی نہ حضرت سیدہ زینب دے شوہر حضرت عبداللہ بن جعفر کوئی نہ وہ بھی مدینے آن سبحان اللہ آپ نے فرمایا میں جنگ واسطے تو نکلے ہی نہیں تے جے تسی کرنا چاہندے ہو تے مڑ ہے گھوڑا تے ہے میدان تے لگ جاندا پتہ مڑ ہوندا کی سبحان اللہ اور اے اصل مسئلہ ہا امام علی پاک نے بالکل ہر بات نو واضح فرمایا ہا کہ میں جنگ کرن نہیں آیا تسی مینوں سدیا تے ہن ایتھے آ کے ماحول بدل لے نے ظالموں 7 محرم نو نہ پانی بند کر دیتا توجہ ہے سارے بھائیاں سبحان اللہ 7 نو جدوں پانی بند کیتا انہاں آکھیا امام پاک دا بھی پانی 1 دن 2 دن 3 دن بچے نہ لین
مننا پاؤ سی انہاں آپے آکھنا وچلا راہ کڈو، سبحان اللہ پر حسین ورگا صبر کتھوں لے کے آوی ہے؟ امام علی پاک نے بالکل انہاں دے ال توجہ نہیں کی تھی. توجہ میں ادھر رہے پہ سارے بیرام آدھو. 9 محرم اثر تو بعد انہاں اعلان کر دیتا جنگ ہو سی. امام حسین اگو گئے اپنا بنا روکو ایک منٹ کوڑے روک میری گل سنو. انہاں کہ دسو فرمایا اج تائیں شام دے ٹائم تے کسی نہ جنگ کیتی ہے. ساڈے اسلام میں حکم ہے شامی کس تے حملہ نہیں کرنا. عورتاں تے حملہ نہیں کرنا، بچیاں تے حملہ نہیں کرنا، بڑھڑیاں تے نہیں کرنا، جانوراں تے نہیں کرنا، فصلاں تے نہیں کرنا، بیماراں تے نہیں کرنا. یہ ساڈے اسلام دا حکم ہے. تے فرمایا بھی جڑے اسلام جڑے کلمے تسی پڑھی ودے ہو بظاہر بھی کلمے پڑھ دیان اگلے او میں اس کلمے والے سونے نبی دا دوترا تے نواسا ہاں. او تانوں دین زیادہ سمجھ آئی ہے یا مینوں زیادہ سمجھ آئی ہے؟ سبحان اللہ. وہ اس لیے لاجواب ہو گئے. آپ نے فرمایا جنگ سویرے ہوئے گی اگر تسی کرنا چاہو تے سویرے ہن نہیں. انہاں دے وچوں 2-4 بندے بولے یہ جڑا امام حسین ہونا دے پے نا یہ دا مطلب ہے کہ رات ہے نا بس وہ انیرا ہو لوے تے موڑے ساڈے کول آئل ہے ایو کو جندا بڑیا آئل ہے. سبحان اللہ. توجہ عشاء دی نماز پڑھی اس گل ہن پرکھنا ہی نہیں تساں. امام حسین نے نماز پڑھ کے نا اپنے نیزے دے نال ہنج کر کے سیر لا کے ہنج بیٹھے ہیں. اکھ لگی تے لگ نانے دے نال گئی. سبحان اللہ. حضور تشریف لے کے آ گئے. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسین صبح دا دن خونی طلوع ہونا ہے. امام پاک اے جڑی گفتگو ہوئی نا جڑی آپ نے بیان فرمائی خاندان آل رسول دسیو دسدا پیاں. فرمایا نانا جی کی کرنا ہے؟ فرمایا سویرے صبر کرنا ہے. آپ نے جڑا جواب دیتا فرمایا اچھا اتنا کچھ کرنا ہے؟ فرمایا خونی دن ہے. فرمایا نانا جی اے ظلم والی اخیر کر سن تو میں صبر والی بھی اخیر ہی کر کے دکھائی سائیں. سبحان اللہ. ٹھیک ہے. فرمایا بیٹا صبر کرنا. جی ٹھیک ہو گیا. اگلی گل دھیان دے نال سنیا ہے. امام علی پاک آپ نے فرمایا نانا جان میرے واسطے کوئی حکم؟ فرمایا حکم وے صبح دے ٹائم تے نیت کر لمی سحری دے ٹائم تے روزے دی تے فرمایا افطاری مڑ میرے نال جنت چا کے. سبحان اللہ. فرمایا نانا جی ٹھیک ہو گیا. حضور چلے گئے تلقین و تشفی اور صبر دی وصیت فرما کے آپ تشریف لے گئے. امام حسین دی اکھ کھلی. امام حسین نے فرمایا ٹوٹل قافلہ میدان کربلا دے وچ 82 بندے آن مرد عورتاں بچے خادم غلام ملا کے. کتنے بندے آن تے وچوں شہید کتنے ہوئے آن؟ اچھی بولو چا 72 بندے. باقی سارے دے سارے یہ شہید ہو گئے. 72 بندے بچے. ایک امام زین العابدین اور بعضاں روایتاں دے ایک اور چھوٹا شہزادہ بھی آ جڑا زخمی حالت دے وچ آپ بچ گئے ہن. باقی عورتاں تے بچے ہن. بس ایو مختصر قافلہ ہا خاندان رسول دا. سبحان اللہ. باقی ہوتے شہید ہو گئے. لیکن دھیان رکھے ہے سارے بھائی سارے. امام علی پاک آپ نے فرمایا کہ عورتاں تھوڑا جا سائڈ تے ہو جاؤ تے مرد ادھر آ جاؤ. مرد آ گئے سائڈ تے. آپ نے دیوا بالیا. دیوا بال کے آپ نے جڑا خطبہ ارشاد فرمایا اے اپنے تے اپنے میں پرائیاں کتاباں چلو دکھاواں تے میں ذمہ دار سبحان اللہ. ذمہ داری نال گل کر رہے ہیں. آپ نے فرمایا کہ دیکھو بھائی اے میرے خون دے پیاسے نے انہاں نوں صرف میرے نال ویر ہے. تہاڈا انہاں نوں کوئی مسئلہ نہیں ہے. میری وجہ تو تسے مارے نہ جاؤ چلے جاؤ. سبحان اللہ. میں تہاڈے تے اس جہان راضی ہاں. جدو آپ نے خطبہ فرمایا نا تے آپ نے دیوا بجھا دیتا. اور دیوا پتہ کیوں بجھایا؟ سیانے بندے بیٹھے ہو آخر لجپالاں دا پتر ہا. آپ نے فرمایا کسی نے جانا ہے انیرے چ اٹھی کے چلا جاوے. روشنی دے وچ بندے شرمندہ ہوندے نے کیویں اٹھی کے جاواں؟ انیرا ہے تے ٹر جاوے شرمندہ بھی نہ ہوے تے مسئلہ بھی حل ہو جاوے. سبحان اللہ. اس واسطے آپ نے یہ فرمایا. لیکن میں آپ کو ایک اور گل بھی دساں. میدان کربلا دے اندر آل رسول دے بندے ٹوٹل 19 آن. ایک روایت دے مطابق 21 بندے آن. اس تو بعد جتنے 72 دے وچوں 51 یہ قریب باقی بندے بچدے نے وہ سارے دے سارے یا صحابی ہاں تے یا صحابیاں یا اولاداں ہاں. سبحان اللہ. اس مسئلے نو بس اوقات لوگ بیان نہیں کردے. اور آپ نو میں اگلی گل بھی دساں. ہن بھی اگر کوئی میرے کول نام لینا چاہے تو میں کتاب وچوں فوٹو چھک کے جناب نو دے سکنا بھی اے 12 میرے مصطفیٰ دے صحابی کربلا دے وچ نال ہاں. سبحان اللہ. کتنے صحابی؟ 12 تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے صحابی. بعض علماء نے 8 لکھیا 11 بھی لکھیا. 12 زیادہ تو زیادہ فگر بیان کی تھی گئی ہے کہ حضور اکرم علیہ السلام دے اتنے صحابی میدان کربلا دے وچ نال آن. اے دا مطلب یہ نہیں ہے کہ کربلا کوئی بھی صحابی نہیں. نہ جاون دا مقصد کوئی اور نہیں. ایک تو امام حسین نے اعلان نہیں کیتا اور جنگ واسطے نہیں گئے. بسم اللہ جناب جگہ دے سو بھی حضرت تشریف لے کے آئے.
اللہ اکبر حضور بسم اللہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حسینیت۔ توجہ ہے پیارے بھائیاں دی؟ کوئی نہیں ہے؟ سبحان اللہ. حضرت صاحب زادہ صاحب تشریف لے کے آ گئے. آپ کیڑے آستانے تو آنے ذرا مندسے سو؟ مرشد آباد شریف. ماشاءاللہ حضرت اللہ تعالیٰ آپ دی زندگانی دی اندر برکت عطا فرمائے. آپ دے جملہ مریدین و متعلقین و محبین اللہ سب نو خیر و برکت عطا فرمائے. توجہ ہے پیارے بھائیاں دی؟ سبحان اللہ. اے گل جڑی ہے نا بڑی سمجھن والی ہے جڑی میں جناب دے نال ڈسکس پیا کرنا. 9 محرم دی شام ہوئی میدان کربلا دے وچ. حضرت امام علی مقام ایک واری رات دے ٹائم تے دیوا بجھایا، فرمایا چلے جاؤ. جدو دیوا باڑیا ہے نا، کوئی میرے لجپال حسین دا دیوانہ اپنی جگہ چھڑ کے نہیں گیا. سبحان اللہ. محبت ہوئے تو بات ایندی ہوئے نا. اچھا آپ نے دوبارہ پھر فرمایا، تیسری واری پھر فرمایا، چوتھی واری پھر فرمایا ہے. کوئی بندہ نہیں اٹھیا. سنو جڑے آدھے حضور دا صحابی کوئی نہیں ہوتے تے فلانا ڈمکانا. میں پہلے تو انہوں دسیا پوری تقریر اس سے کر چھڑی بھئی امام حسین نے اعلان جنگ دا کوئی نہ کیتا. اگر کیتا جاندہ پتر نقشہ ہور ہوئے یا سبحان اللہ. میں دیکھا کیڑا صحابی ہے جڑا پیچھے رہندا ہے. خدا دی قسم ہوا کیڑا لجپالا تسا ایتھے بیٹھ جاؤ، اسا جانیے تے یزید جانے. بس سبحان اللہ. حسین تے جنگ واسطے گیا ہی کوئی نہ. اے جڑے بہتے مولائی بندے نے انہاں صد کے سارا ظلم کی کروایا حسین تے. سبحان اللہ. میں دیکھا انہاں گلاں تے چپ ہو گیا. انہاں گلاں تے بولنا چاہیدا تانوں. حضرت امام علی پاک نے او جڑے بندے ہاں انہاں نے فرمایا چلے جاؤ یار، میری وجہ تو تہاڈا بھی خون بہے گا، چلے جاؤ میں تہاڈے تے راضی ہاں. چوتھی واری تو بعد آپ نو پتہ ہے پھر کیڑا بندہ اٹھی کے کھلوتا ہا؟ او صحابی رسول 82 سال انہاں دی عمر آ اور انہاں دا نام حضرت حبیب ابن مظاہر ہا. اٹھ کے کھڑے ہوئے تے پتہ امام حسین نو کی پیا دن. سنو 82 سالہ دے حضور دے صحابی دا جملہ تینوں پتہ لگے کربلا چ کی ہویا. اس حبیب ابن مظاہر نے آکھیا اکھی چو ہنجو تے چل پیاں، کیونکہ بس اوقات محبت دی وجہ تو بھی ہنجو چل دیاں نا. اور یہ محبت والیاں ہنجو جائز ہیں، سبحان اللہ. تماشے والیاں نہ جائز ہیں. آکھیا لجپالا تساں تے آدے پئے ٹر جاؤ، پر حضور اساں نہیں ونجنا. 2 وجہ. پہلی وجہ یہ ہے جدو تک حالات ٹھیک آن اسی تواڈے نال رہے ہیں، مشکل ویلے تے چھڑ جائیے یہ نہیں ہونا. سبحان اللہ. اور دوسری وجہ اگر قیامت والے دیہاڑے نانا جان تواڈے نے پوچھ لیا کہ جلے اوکھا ویلا حسین مڑ چھڑ گیا ہے، سبحان اللہ. مڑ کے جواب دیسا ہے. فرمایا نہیں اسی نہیں جانا. آپ نے فرمایا مڑ تسی کی کرو ہو؟ اے صبح تے تسا شہید ہو جانا ہے. اے حیات الخفی نامی کتاب دے اندر اے بات لکھی نے اور اس گل نو پرکھنا ہی نے جے سمجھ آوے تا. اتنی گرمی وچ بیٹھے ہو گل بھی تواڈے اندر ایک واری ہلچل پیدا کر دے گی. اور صبح تسا شہید ہو جانا ہے. تے صحابی رسول نے پتہ کی آکھیا ہا؟ میں مٹھا جیا بولے ستا کہ سمجھ آوے تو انو. فرمایا اے امام تیرے قدمہ سانو شہادت آ جاوے، سانو ہور چاہیدہ کی ہے. سبحان اللہ. یہ تے شہید ہونا ہے. ہن اگلی گل بھی ایک منٹ اگلی گل بھی سنیا ہے. امام حسین نے بات احمد نہیں نہ گل کیتی، میں حیات خفی دی گل کردا پیا. اور توجہ میں ادھر رکھیا سارے دائیں بائیں ویکھن والے. اے گل میں حضرت پیر صاحب علماء سب دی توجہ چاہ لینا. امام حسین نے انج فرما انیرا رات دا ٹائم فرما ارفعوا رؤوسکم الی السماء. فرمایا ذرا سیر اتا جا کے انج دیکھو نا آسمان نال. انہاں کہ حضور کے دیکھنا ہے؟ فرمایا وانظروا الی الجنہ وانظروا الی مبادئکم فی الجنہ. فرمایا آؤ جنت ویکھو تے آؤ اپنے محل ویکھو. جے تسی میرے نال ہو تے حسین تانوں ہنے جنت دے نظارے کروائی گا. نعرہ تکبیر، اللہ اکبر. نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حسینیت، حسینیت. تسا کہ سمجھیا بھئی امام علی مقام ہوتے کو ماذ اللہ مجبور کرے سن جڑے جنت دے محل بھی کھا سکتے ہیں وہ جنتی چپانی نہیں منگا سکتے. مٹھے بولو کسی کو سننا نہ لگے. سبحان اللہ. سمجھ آئی؟ طاقت ہوندیاں زور نہ لایا. ہائے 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 ہائے. صرف دسے ہے میں جدو ساڈے اتے امتحان آوے نا وقت اسی امتحانوں پورا کر کے دسینے ہیں. دوستان گرامی حضرت امام علی مقام نے فرمایا اپنا سر انور اٹھا کے دیکھو جنت کے اندر تواڈے محلات. میں نے کہا اے ہے شان حسین.
ਇੰਜ ਕਰਬਲਾ ਬਿਆਨ ਕਰ ਉੱਥੇ ਇੰਜ ਹਾਲ ਘੱਟ ਕੇ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਵੀ ਓਏ ਨਾ ਪਾਣੀ ਲੈ ਸਕੀ ਓਏ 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 ਨਾ ਕੁਝ ਓਏ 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 ਉਹ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤਰ ਇੰਜ ਹੁਸੈਨ ਬਿਆਨ ਕਰਨਾ ਹੀ हुसैन नु इंज बयान कर कौम दा एक एक जवान तकड़ा हो जाए वड्डे तो वड्डा यजीद आ जाए जवान ठा करके सीने च वजे ओनू पता लगे यजीद आज भी मुक जाना है हुसैन आज भी जिंदा ने तुसी के कौम नु जनाब अली एवें डिग्रेड करके ते जनाब डरा भगा के ते टुर जांदे हो जनाब तकड़े करके हुसैनियत बयान करो सुभान अल्लाह सुभान अल्लाह सिर्फ इत्थे नहीं अगली गल भी सुनो 10 मुहर्रम दा दिन तुलू होंदा पिया जुमे का दिहाड़ा है तवज्जो है सुभान अल्लाह कितने बंदे शहीद होए सारे बोलो तुहानू मैं एक नवी गल दसा नवी गल के जागो तां सुभान अल्लाह इहदे वेखो मुड़ मैं वेख लेना कोई तुहाडे डॉक्टर बैठा होवे ना तुहानू पुछ लविया है ए जिहड़ा साडे सीने दे विच दिल है ना दिल तुहानू बड़ी टाप दी गल दसूंगा इन्ना बहतरा नाल प्यार कीता कर ये जरा साडे सीने दे विच दिल है ना दिल अगर कोई डॉक्टर बैठा तो पुछी 1 मिनट दे विच 72 वारी धड़कदा ही सुभान अल्लाह सदके जावा तेरी सुभान अल्लाह तो सदके जावा तेरी चुप तो सुभान अल्लाह ये 1 मिनट दे विच कितनी वारी धड़कदा है मैं आख्या पुत्र यजीद ते आख्या हा अभी ना 72 नु मैं मुका दिता है पर सदके अपने रब तू जावा उसने साडी दिल दी धड़कन दे विच भी हुसैन नु पा के रख दिता पिछे बैठे हो 1 मिनट दे विच 72 वारी दिल धड़कदा ही ने 60 सेकंडां दे विच 72 वारी धड़कदा सुभान अल्लाह किथे बैठे हो तुसी और ये आंकड़ा के हुसैन पाक पानी के लिए तरस गया चुप चुप गोलिया पानी के लिए नहीं तरसे मैं जिम्मेदारी दे नाल कह रहा पानी तरसदा रहा हुसैन एक बारी साथ तबार ते मुड़ मेरी आमड़ियां तो वेखी ना हाथ उठा के बोलो कमजोरी ना दिखाओ जिक्र हुसैन है ये समझ आ रही है ए आखिर के इमाम हुसैन बड़े मजबूरा नहीं और नहीं जेड़ा खलोता जनता वड्डी जांदा मजबूर है नहीं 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 हुसैन कभी मजबूर नहीं हो सकता तेनू कहे बुले के जपा छड़िया है समझ आ रही है ए सिर्फ इम्तिहान हा हुसैन पाक ने सबर करके दिखाया और वैसे भी सुनो ना मैं तेनू एक गल दसा ए तुसा सुनिया नहीं आजा हजरत ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह तआला अलैह आप जदों अना सागर दे खूह ते आए तो काफरा जेड़े हन ओ जेड़े जोगी मोगी हन जेड़े राजपाल हन ते जेड़े बाकी सारे गुरु घंटाल हन उन्हां क्या उठियो आई तू साडे खूह तू पानी नहीं पीवना आपने फरमा ठीक है भाई 1 लोटा भरन दे सो उन्हें के जिया आपने मलंग नु आके भरे ना ते मलंग को सूफी साहब तरह से गया ते चल गया कि जदों उस लोटा भरया तवज्जो मैं इधर जदों लोटा भरया ते सारा पानी लोटे दे विच ते पिछू उड़न पईयां धूड़ा सुभान अल्लाह जिंदा बंदा बोल सकदा जिंदा बंदा जान छोड़ जा सी ये बुले सो तो ऊंची थोड़ा जिहा सुभान अल्लाह ओ जेड़े पहरेदार खलोते हैं ना उन्ना जनाब अली ओ साफे साफे मोढ़ियां ते रखे ते डांगा छंगा चा के ते सारे ओदे महल च वड़ गए ओ पृथ्वीराज ओ साख्या तू सकी जे मुंह चाई वदे हो तू अंता आख्या पानी दे पारा ओ साख्या पानी होवे तो दे दी उत्ते ते धूड़ा पईयां उड़दी सुभान अल्लाह सुभान अल्लाह ए हुन सज्जे कबे 3 बंदे चुप रह गए इने लेकिन इस गल नु समझिए ए हसनी सैयद ने हसनी सैयद सुभान अल्लाह और ये तकरीबन 1000 सालों तो बाद तशरीफ लेके आए इनाम दा एक कमाल है आए ते सारा पानी अपने काबू विच कर लिया ते जदों सारा शहर हाल हाल गति ना अजमेर आलिया ओए पानी मुक गया होया सा मर गया से लुढ़ गया से ओ बादशाह नु भी पता लग गया पृथ्वीराज नु भी हुण तो भाई बाबे तो बगैर पानी नहीं ढीना ते आगे आप दे कोल कहने लगे हजूर पानी तो दे हो जा आपने जुमला बोलिया फरमाया तो तेरियां करतूतां दी वजह तू मैं पानी डकिया हा पानी डकना शिमर ते यजीद दा काम है हुसैनिया दा काम नहीं है सुभान अल्लाह रिसालत सारे बोलो सारे बोलो सारे बोलो मुंह खोल के बोलो नारे तहकीक नारे हैदरी हुसैनियत क्यों भाई को स्वाद भी आया कि कोई नहीं आया और मैं पानी असा तो डकिया नहीं तो तेन सिखावना हा पर तू ये ना समझ भी असी कार कुछ नहीं सकते हो सके नहीं है आपने मलंग नु आख्यो लोटे कश है हो सके जी कतरी है पर मैं जा मुंह दा कर हुने भरी दसिया सुभान अल्लाह जोड़िया तवज्जो करया है मैं एक जगह थे 10 मिनट एक बंदे ने पर्ची ले तुहानू पता सारे जरूरी तो नहीं ना भाई सारे साडी कंपनी ते बैठे हो मैं क्यों भाई जरूरी तो नहीं ना हो सकता कहीं तो अल्लाह करके 2 नंबर एक भी ना होवे उसने पर्ची लिख के सका समर साहब तकरीर तो तू बड़ी करता बैठा है पर ये गल तो दस भाई हजरत
خواجہ معین الدین چشتی اجمیری انہاں تو پانی سارا قابو کر لیا. امام حسین دے سامنے نہر پئی وہندی آ فرات والی, انہاں تو پانی نو قابو نہیں کیتا. ہن تساں بولے سو تو سنائی سانے تو میری صلاح بنی بیٹھے نے بے اثر دیاں بانگاں تو بعد تک تقریر لائی ونجاں. سبحان اللہ. توجہ ہے بیراواں دی, بڑا جان کریا ہے. او میں آکھیا پتر پرچی تو لکھ لئیے, لیکن خدا دی قسم ہے دے وچ بھی میری حسین دی عظمت ہے. سبحان اللہ. کہ وہ کیویں؟ میں کہ سن, میں کہ پہلی دی گل ہے بے 1000 سالاں تو بعد اس نسل دا شہزادہ معین الدین والملت والحق سبحان اللہ. اگر او دے جتنی جرات و طاقت ہے بھی پانی سارا اپنا قابو کر لیندا ہے, تے حسین جڑا ڈائریکٹ مصطفیٰ دے موڑیاں تے بیٹھا او دی طاقت کوئی نہ. سبحان اللہ. یہ تو میری دلیل بن دی ہے, تیری تو بن دی نہیں. تے دوئی گل ہے, میں کہ اصل وجہ پتہ کیا ہے بھی امام حسین نے پانی نو نیڑے لگن نہیں دیتا تے انہاں پانی نو نہ دے نیڑے. وجہ کیا؟ اصل وجہ ایتھے خواجہ صاحب دین پھیلاون آئے سن. سبحان اللہ. خواجہ صاحب دین پھیلاون آئے سن, امام حسین دین بچاون آئے سن. ڈیوٹی دے وچ فرق آئی نا, ایک ہے پھیلاونا ایک ہے بچاونا. جدو دین پھیلایا جائے تے کرامت بھی کھائی جاندی ہے تاکہ لوگوں کو پتہ چلے دین سچا ہے, اسی کلمہ پڑھنا ہے. اور یہ پھیلایا جاندا ہے کافراں دے وچ تاکہ کافراں نوں پتہ لگے. سمجھ آ رہی ہے؟ تے کرامت بندی ہے. کربلا دے وچ سامنے بازار کلمہ پڑھن والے آن, جدو کلمہ پڑھن والے بگڑ جان نا اس ویلے دین پھیلایا نہیں جاندا, بچایا جاندا ہے. اور بچاون واسطے کرامت نہیں ہوندی, قربانی دتی جاندی ہے. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, حسینیت. سبحان اللہ. جس کو اس جملے کی سمجھ آئی ہے اور لطف آیا ہے سبحان اللہ فرما دے. کمال والی بات ہے یار, تم کہتے ہو کہ امام علی مقام پانی, وہ بھائی وہ بچا رہے تھے اور یہاں پر دین خواجہ صاحب پھیلا رہے تھے. سبحان اللہ. پھیلانے کے لیے کافروں کو کچھ دکھانا پڑتا ہے, انہوں نے اس لیے پانی قابو کیا. اور وہاں وہ بظاہر کافر تو نہیں تھے, اگرچہ کرتوت کافر تو بھی بات تر نکلے. یہ توجہ فرمائی آپ نے, سمجھ آئی؟ لیکن بظاہر کلمہ پڑھ جانا, انہوں نے دسنا ہاں تسی اپنے آپ نو سچا نہ سمجھو. جے میں اتنا کچھ کر کے بھی نیدے تے چڑھ کے بولدا پیا نا تے مڑ تانوں اے سمجھنا پے گا. تسی آکھو گے کی سمجھو گے؟ میں کہ آ ہن تینوں مڑ سمجھاواں بھی یہ سارے دے وچ حسین نے پانی لیا کیوں نہیں. اللہ اکبر. پانی ہائی کے دے کولو دسو, چلو میں تانوں اپنے طریقے نال دس دینا. پانی کے دے کول آئی اس ویلے, او بولو یزیدیاں کول بڑیا تو انہاں دا قبضہ آئی نا, تے موقع دے کول گیا ہا امام حسین دے کول. بظاہر آپ نے دعا بھی نہیں کی تھی, بدل بھی نہیں آیا, منگیا بھی نہیں, طلب بھی نہیں کیتا, بس ٹھیک ہو گیا. انہاں پانی نو قابو کیوں کیتا ہا اتنا؟ اے تقریباً کوئی, اگر میری گنتی غلط نہیں تے 1000 بندے دا مجمع بیٹھا ہے. ذرا اس گل نو پرکھیا تے کوئی بندہ چپ نہ بوے. انہاں پانی قابو کیوں یزیدیاں کیتا؟ آخے سمر صاحب اس واسطے, اور نہ کیا پیندے رساں ہیں تجیندے رساں ہیں. امام حسین دا باندھ کیوں کیتا؟ آخے نہ پی سی تے نہ جی سی. میرے جملے دا مول پامی جڑا نہ بولے سجے کھبے والے نوں دس لویا ہے. میں کیا مڑ کائنات نے پہلی باری ویکھیا جڑے پیندے رہے اوے او پی کے بھی مر گئے, اور جس نے کوئی نہ پیتا نیدے تو چڑھ کے مڑ بھی رب دا قرآن پڑھدا ہے. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, حسینیت. تو گل سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی؟ آپ حضرات جڑے پیندے رہے پی کے تے جنہ نہ پیتا انہیں دے چڑھ کے پھر بھی زندہ ہو گیا. کیا مطلب ہے؟ گل یہ نہیں ہے کہ امام حسین کو پانی دی طلبہ, امام حسین دا امتحان ہا اور دین دے مخالف بندے نو آپ نے برداشت نہیں کیتا. یاد رکھ لو اے درسا, اج بھی امام حسین دے نال پانی نو پتہ کتنا پیار ہے. اج بھی ادھر ویکھیا میں ادھر, اج بھی امام حسین پاک دا ذکر آ جائے اکھی چو ہنجو چل پوندیاں. اور اج بھی اتنا پیار ہے, سڑکاں تے نکل کے ویکھ جگہ جگہ تے پانی دیاں سبیلاں لگیاں, لیکن پیمنا سنیاں دا ہی. سبحان اللہ. زندہ بندہ بول سکدا, زندہ بندہ دوے نے چھٹی ہے. سبحان اللہ. پیمنا سنیاں دا ہے بس. سبحان اللہ. کرا کی جناب مسئلہ تانوں دسیا ہے. اللہ اکبر. السلام علیکم. وعلیکم السلام ورحمۃ اللہ. سر
سیدہ کائنات سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کا جنازہ کس نے پڑھایا تھا؟ 2 روایتیں، ایک میں مولا علی نے اور دوسری میں حضرت صدیق اکبر نے، دونوں معتبر کتابوں کے اندر موجود ہے۔ زیادہ اصح ترین اہل سنت کے نزدیک یہ ہے کہ حضرت صدیق اکبر نے جنازہ پڑھایا تھا۔ اس کی وجہ یہ ہے میرے نبی نے فرمایا تھا لا ينبغي لقوم فيهم ابو بکر ان يؤمهم غيره احد، فرمایا جس قوم دے وچ ابو بکر ہوے کسے واسطے جائز نہیں کہ امامت دے مصلی تے آوے، ابو بکر دے ہوندے امامت دے مصلی تے فقط ابو بکر آ سکدا ہے بس۔ سبحان اللہ سبحان اللہ سمجھ آ رہی ہے؟ اور یہ بالکل مضبوط گل ہے۔ جڑے آدھے نا بھی کسی نو پتہ ہی نہیں چلیا، میں کہ چلو تو قبر چل تینوں لگ پتہ جائے، کچھ خدا کا خوف کرو جناب۔ نبی دے جنازے تے بھی 3 بندے رہ گئے تے سیدہ پاک دے جنازے تے بھی رہ گئے تے فلانا تے او یار کیا تماشے کرتے ہو؟ میں تنوں ایک پتے دی گل دسی جا، میں پتے دی جے سمجھو تا سبحان اللہ میں چیلنج دے نال گل کردا پیا، اور حضرت صاحب دی موجود مرشد آباد پاکستان نہیں پوری دنیا دے وچ مشہور ہے آستانہ، میں 2 باری اوتھے حاضر ہویا، مینوں یاد ہے۔ سبحان اللہ سمجھ آ رہی ہے؟ اے میں ذمہ داری دے نال گل کر رہا ہوں۔ کمال علی گالے لوگ تماشا کر دیں جناب، نبی پاک کے صحابہ کو نہیں پتا تو اہل بیت کو نہیں پتا تو کوئی جنازے میں نہیں آیا تو کسی نے بلایا نہیں ہے۔ میں ایک ذمہ داری اور چیلنج دے نال گل کرنا چاہنا، تو انہوں پتہ ہے حضرت سیدہ خاتون جنت رضی اللہ تعالی عنہ نبی پاک تو بعد صرف 6 مہینے آپ دنیا تے تشریف فرما رہی ہیں۔ انہاں 6 مہینے دے وچ آپ دی جڑی گھر دی خادمہ ہا جن نے ساری اس 6 مہینے آپ کی خدمت کی تھی اور ہر ضرورت نو پورا کیتا ہے، پتہ ہے کون عورت؟ جی میں گل دساں تے مڑ سبحان اللہ انج دی ہوے تمبو بھی آج آکھن بھی کو گل ہوئی ہے، میں ذمہ داری دے نال کہہ رہا ہوں او عورت کوئی غیر نہیں، حضرت ابو بکر صدیق دی بیوی آئی۔ میں کہا میرے نال گل کر چوکے چاہ میں نہ ثابت کرا، میں ذمہ دار۔ حضرت ابو بکر صدیق نے اپنی بیوی نو آکھیا ہا، آپ نے فرمایا کہ تو او دے کول رہنا ہے، سیدہ خاتون جنت دے کول ہر ضرورت پوری کر رہی ہے، کیوں؟ فرمایا تینوں نہیں پتا مینوں اپنے گھرانے تو بھی زیادہ پیارا مصطفیٰ دا گھرانہ ہے۔ اللہ کر دے ہو یہ گلاں تانوں کون دسے گا؟ اور دوسری بات تانوں پتہ ہے کہ سیدہ کائنات رضی اللہ عنہ آپ نے فرمایا ہا کہ جدوں اے علی پاک میرا جنازہ لے کے جانا ہے نا تے رات دے ٹائم مرد نہ ویکھن، غیر مرد دی نظر نہ پوے۔ حضرت صدیق اکبر دی او بیوی حضرت اسماء بنت عمیس اب تو کول بیٹھیاں، اب کول بیٹھیاں، آپ نے فرمایا سیدہ اگر اجازت ہوگی تو تانوں میں نہ ایک گل دساں، اے ابو بکر دی بیوی پئی آدی ہے، گوڑیا گلاں کر دے ہو پتہ ہی نہیں چلا۔ سبحان اللہ او میری ستی پئی قوم جاگو تھوڑا جیا پرے کر ذرا۔ عزیزان مکرم اے حضرت ابو بکر صدیق دی بیوی انہاں کیا حضور گزارش ہے سیدہ پاک نو بھی اسی حبش وچ ویکھیا جدوں عورتاں دے جنازے لے کے جاندے ہن، توجہ پیاراں دے عورتاں دے جنازے تے جنازہ منجی تے رکھ کے نا اوتے درختاں دے پتے سٹ لیندے ہن تے پتہ ہی کوئی نہ لگدا۔ آپ نے فرمایا نہیں انج نہیں، مینوں نہ کر کے وکھاؤ، سبحان اللہ کر کے وکھاؤ۔ ایک عورت نو منجی تے لمحہ پایا گیا، او دے اوتے پتے سٹے گئے تے حضرت سیدہ نے جدوں ویکھیا نا تے اس ویلے آپ مسکرا پئیاں، فرمایا اگر انج مینوں لے جاؤ نا تے مڑ میں راضی ہاں، انج مینوں لے جاؤ تے میں راضی ہاں۔ دسو بھائی علماء بیٹھے نے، پیر صاحب بھی بیٹھے نے، نبی پاک دے پردہ کرن تو بعد 6 مہینے دے سیدہ مسکرائیاں نہیں سن، اکو واری مسکرائیاں سن، اور اے موقع سی اور مسکرائیاں کے دی وجہ تو ابو بکر دی بیوی دی وجہ تو سبحان اللہ اللہ کر دے ہو یار تسی، او جی پتہ ہی نہیں تھا، کمال ہے۔ ابو بکر پاک نے دے بیوی پکی پکی خادمہ بنا چھڑیا، تسا کتھے بیٹھے ہو؟ صدقے جاواں تہاڈی چپ تو نہ رہے، سبحان اللہ خدا دے بندیو جاندی کرو، اتنی دھاندلیاں چنگیاں نہیں ہوندیاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی تے اہل بیت دے نال رشتہ داری ڈاڈی ہے، اور اس تو بڑی کیا رشتہ داری ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سسر محترم سورے پاک کے ابو بکر صدیق ہے، سبحان اللہ کہ میرے نبی دا سورا ہے، میرے نبی پاک دے گھر حضرت اما عائشہ ابو بکر دی تھی ہے۔ سبحان اللہ صدقے جاواں تہاڈی چوک تو بیٹھے ہو تسی اللہ دے او بندے ہو، اے لوکاں دیاں کسے کہانیاں چ نہ ہو یہاں تھے نہیں وہ نہیں، میں کہ تیرے کول کچھ نہیں تے دا مطلب ہے بھی انہاں کول کچھ نہیں سی۔ واہ سبحان اللہ باتاں یہ نہیں ہیں، غلط بیانی کیتی جاندی ہے، خدا دا نائن ہے انہاں پاکاں دا کیا پیارا ہے۔ دے ویکھو میں تانوں ایک اور گل دسی جاواں،
تھکے تو تساں ڈاڈے بیٹھے مینوں نہ آکھیا کھلا ٹائم تے ٹائم اج ویکھیا میں بھی کوئی نہیں سبحان اللہ ہاں آج تو مڑ پونے 2 گھنٹے ہوندے پئے نا اج میں کہ بابا اج میں جڑ توجہ کریا میں ادھر سارے بھرا ادھر بھی کیا ہے دھیان ہے سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیاتی دے وچ ایک جنگ ہوئی جہدا نام ہے جنگ موتا بعض موتا بھی آدن ٹھیک ہے یہ دے وچ حضرت علی دا ایک بھرا جہدا نام ہے حضرت جعفر آپ شہید ہو گئے انہاں نوں جعفر طیار آدن اڈن والے جڑا پرندہ اڑدا نا عربی چ طیار آدن ویسے دا نام طائر بھی ہے طیار جہاز نوں بھی آدن مطار ایئرپورٹ نوں آدن اڈن والیاں شیاں اچھا اڈن والا جعفر دا کی مطلب ہے آپ جدو شہید ہوئے نا تو دوئی باواں کافراں کٹ چھڑیاں آپ دیاں نبی پاک علیہ السلام نے فرمایا میں ویدا پیاں ہن اس گل دی وچ اصل ہے لمی ہیں آپ نے فرمایا میں ویدا پیاں میرا جعفر جنت وچ اڑ کے جا سارے بندے جنت تے ٹر کے جا سن میرا جعفر اڑ کے جا سبحان اللہ کافراں نے تے باواں کٹیاں اللہ نے پر عطا فرما چھڈے اے حضرت جعفر طیار انہاں دی جڑی بیوی ہے نا بیوی ادھر دھیان کریا ہے اے بیوی ظاہر سی بات ہے جدو حضرت جعفر فوت ہوئے تھے اے بیوہ ہو گئی جدو اے بیوہ ہوئی نا اس ویلے سب تو پہلے بیوہ دے نال نکاح کیتا جاتا تاکہ اے داتے دے بچیاں دا سہارا بنو آج کل تک قبول ہی دعا نکاح تے پاکستان قبول ہی نہیں نہ کر دے اجی میں اپوزیشن والے ایک دوے نوں نہیں پہ قبول کر دے آج کل تے رولا ہی کوئی نہیں نا اچھا ہویا کی اے جڑی حضرت علی المرتضیٰ دی بھرجائی ہے جعفر طیار دی بیوی ہے یہ دنال پتہ نکاح کیا کیتا ہا حضرت ابو بکر صدیق نے کیتا سبحان اللہ بیٹھے ہو تسی اسے دے وچوں پوتر پیدا ہویا ہا جدا نام محمد بن ابی بکر ہا اور اگلا جملہ بھی سنیا ہے نبی پاک پردہ کر گئے اس تو بعد حضرت صدیق اکبر خلیفہ بلا فصل تشریف لے کے آئے 28 سالہ تو بعد آپ پردہ کر گئے اے جڑی عورت تھا اے دوبارہ پھر بیوہ ہو گئی کیونکہ حضرت ابو بکر صدیق جدو پردہ کیتا تے مڑ بیوہ ہو گئی یہ جڑی ہن ابو بکر صدیق دی بیوی ہے تے چھوٹا پوتری چھولی ہے چے یہ دنال مڑ بعد پتہ کیا نکاح کیتا ہا خود میرے مولا علی نے کیتا سبحان اللہ اللہ کر دیو انہاں دیاں اے رشتہ داریاں نے تسی یاد دیو او لڑائی تھی جھگڑا تھا کھو کے لگا خلافت پھلانا او خدا دا نائیو او تینوں کسی غلط دسی آئی آ بھی کدی سونو سبحان اللہ تمہیں کسی نے غلط بریف کر دیا ہے میرے نبی دی آل ہوئے وہ بھی سب تو سونے کردار دی مالک ہے میرے نبی دے صحابی ہوئے وہ بھی سب تو سونے کردار دے مالک ہی نے میں اپنے ذہن دے اندر انہاں دے بارے شاک نہ لے کے آمی سیدہ پاک دا جنازہ حضرت صدیق اکبر نے پڑھایا اہل سنت دے علماء اس بات نو واضح فرمایا ہے سمجھ آ گئی ہے لو جی آخری گزارش پھر اس تو بعد تہاڈی جان چھڑیے یہ اور کوئی پرچی والا نہیں آ گیا لایا بھائی بڑے سیانے بندے نکلن ویکھنے جلے مولوی نو ہن 1.5 گھنٹے اچھا جی اے یار صحابہ کرام اور حضرت علی کی محبت میں موجود حدیث پاک ہے اچھا ٹھیک ہے شہد بال اور پلیٹ والی وہ لازمی سنا دیں یہ تو نمی فیس لگ سی میرا پوتر ہاں اے دے ویکھو چلو اے بہت اچھا میرے بھرا نے پر اس تو بعد ہون پرچی نہ پڑھ سا لیکن اے سنیا ہے ذرا گھر تہاڈا پورا ہو گیا سال تہاڈی بیٹری چارج راتی پئی تے میں ربیع الاول وچ موڑ اوساں انشاءاللہ اے ادھر دھیان رکھیا ہے ذرا روح البیان تفسیر دا نام ہے 13واں سپارہ سورۃ الرعد وہ دے وچ گل موجود ہے حضرت مولا علی بیمار ہو گئے تے یہ چونکہ چوں یاراں دی آپس یاری بڑی آ باقی تیرے یار اکٹھے تو نہ کیا بھی ساڈا یار بیمار ہے تے بڑے آپ نوں پتہ کرن چلیے رل کے تے ذرا یار خوش ہو جاسی تے گپاں لگ سن اترے اور رل کے مولا علی دے بوئے تے گئے خادم دسیا بھی تواڈے بیلی آئے تے فرمایا بڑے جلدی لے آ سبحان اللہ یہ تھکے بیٹھے ہوتے اگلے سال تے جی جاگدے بیٹھے تو سبحان اللہ گوڈے چھڈیوں میرا سونا تو بیٹھا نہیں من کہے دی بس دے انتظار ہے چونا تے توجہ کر گل بڑی ٹوری سنا گوڈے چھڈ صوفی صاحب تیری سبحان اللہ تو بھی ترسیا بیٹھا یقین اللہ سبحان اللہ اے توجہ سارے بیراما دی اے تواڈی مسکراہٹ تے ویکھنی ہوندی ہے نا میں بھی تقریر مکاؤں تے لنگر دے نیڑے تساں بھی لگ گئے ہو خیر اللہ اے دے ویکھیا ہے تریو جدو گئے نا آپ نے اپنے غلام نو آکھیا بھی انج کر انہاں دے کھاون پیون نو کاشا لایا اس لے بہترین مہمان نوازی کھجور ہوندی آئی تے شہد ہوندا آئی سبحان اللہ ایک پلیٹ دے شہد پیا
کچ دی چٹے رنگ دی پلیٹ آئی، او دے وچ شہد لے کے اتنا آپ جان کپڑا رکھی ودا، کیونکہ تانوں پتہ خادم ہی ہوندا، بجدا جو آیا نا زیادہ طریقہ او کپڑا جو لایا تو او ویکھیا کوئی نہ، او شہد دے وچ ایک وال پیا ہا، او وال آ ہی جاندا ہے نا، او حضرت علی ویکھیا سکے وال تے کٹیا چا تے باقی تریاں یاراں آکھیا غلام نو بھی تو جا یار اسی آپے کر، او جا ہو جاندا ہے انج ویڑ، جا اونوں باہر چا بھجایا، آکھن لگے ایک ہے پلیٹ اے دے وچ شہد تے او دے وچ وال، آ ویکھو چینی اے دے وچ بھی، آ ویکھو اے دے وچ بھی وال پے تے آ جاندا وال کو کہاری تے نہیں نہ بڑیا، اے دے نہ بچے نو کچھ آکھیا کرو نہ بچیاں آلی نو کچھ آکھیا، سبحان اللہ آ جاندا ہے بڑیا خیر تہی نے، ہن جتنی مہنگائی ہے ہن اے سیر دے وال جھڑن ہو رہا دی کے جا پئی سبحان اللہ سبحان اللہ ہاں تھوڑی جہا تہاڈا ذوق ہی تے پورا کریے نا جی۔ اچھا او ہویا کی آدنے اس تے تبصرہ کریے، ہن آدھے نے چلو بھی علی پاک تسی تبصرہ کرو نا، شہد تے بھی تے وال تے بھی تے پلیٹ تے بھی، جملے دا وزن آپ پہ محسوس کرنا ہی۔ حضرت علی پاک آکھیا میں بیمار ضرور ہاں پر گل پتہ کہ آ نبی پاک دے سارے صحابیاں دے وچوں سب تو افضل ابو بکر ہے، گل مڑے شروع کرے مڑ میں تے نہ شروع کرے سا نا، سبحان اللہ دا مطلب کیا ہے بھی پہلا نمبر ابو بکر دا تے گل میں شروع کراں نہ، موڈ تے سیدھا رکھو، سبحان اللہ صحیح ہے۔ آپ نے جدو گل کی بیٹھے بھی چار یار ہیں، انہاں کہ لے بھی ابو بکر ہن واری تیری ہے، اس تو علاوہ چارہ کوئی نہیں، آخیا اچھا جی آ دیو تو میں گل کر لینا، سبحان اللہ ہیں آپ نے اتنے فرمایا الدین انور من الطست، فرمایا جیڑا ساڈے نبی دا دین ہے نا پلیٹ تو بھی سونا تے چٹا، سبحان اللہ سمجھ آ رہی ہے؟ سبحان اللہ اور اس تو بعد آپ نے فرمایا صرف دین نہیں، فرمایا اللہ دا جڑا ذکر ہے وہ ذکر اللہ احلا من العسل، جڑا اللہ دا ذکر ہے نا شاید مٹھا نہیں، اللہ دا ذکر اس تو بھی مٹھا، سبحان اللہ یہ آپ نے دعا پہلا پلیٹ مڑ شاید وال، فرمایا والشریعت ادق من الشعر، فرمایا ساڈی شریعت دا کوئی نہ کوئی مسئلہ ای ہو بھی آ جاندا بھی وال تو بھی بریک ہو جاندا ہے کام، سبحان اللہ لیکن تو بڑے دھیان دے نال لگنا پوندا ہے، سمجھ آئی؟ آپ نے نا ترے چیزاں بیان کیتیاں، دین، ذکر، شریعت، واری آ گئی عمر دی بھی، عمر دعا تو ہیں، ہن چوں یاراں دی ترتیب بھی ویکھ، پہلا ابو بکر ہی تے دعا ترتیب بھی ویکھی آ۔ حضرت عمر پاک آپ نے فرمایا الجنت انور من الطست، اے جنت جڑی ہے نا جنت او دی چمک اس پلیٹ تو ہزارہ گنا ود کے سبحان اللہ جنت نو تشبیہ دیتی آپ نے، اور فرمایا ونعیمها احلا من العسل، فرمایا جڑیاں جنت دیاں نعمتاں نا شاید تو بھی مٹھیاں ہی نے، سبحان اللہ اور اگلی گل فرمایا والصراط ادق من الشعر، فرمایا جڑا پل صراط ہے نا وال تو بھی زیادہ باریک ہی نے، آپ نے بھی ترے چیزاں نو تشبیہ دے چھڈی، آدھے نے تریا نمبر عثمان تیرا ہے، میں کہا ترتیب ہی سیدھا کردہ ناڑی، سبحان اللہ حضرت عثمان غنی آ گئے، آپ نے فرمایا القرآن انور من الطست، جڑا قرآن ہے نا او دی چمک پلیٹ تو بھی بہت زیادہ، سبحان اللہ وتلاوتہ احلا من العسل، جڑی او دی تلاوت ہے نا شاید تو بھی مٹھی ہی نے، سبحان اللہ اور فرمایا وتفسیرہ ادق من الشعر، قرآن دی تفسیر بس اوقات وال تو بھی باریک آ جاندی، سبحان اللہ آپ نے ترے چیزاں دی تشبیہ دے چھڈی، ہن واری آ گئی چوتھے یار مولا علی شیر خدا مشکل کشا داماد مصطفیٰ زوج زہرا تاجدار حلتا مراد کل کفا، سبحان اللہ آپ دی واری آ گئی نے، سارے اتریاں یاراں رل کے آکھیا بھی ہن واری تہاڈی ہے تے تساں دسو، مولا علی نے جڑی گل کیتی دلاں دا زنگ لا دے سی جے تینوں سمجھ آ جاوے، آپ نے فرمایا الضیف انور من الطست، فرمایا لوگو جڑے میرے ترائے پرانے آئے بیٹھے نا اے پلیٹ کی سونی ہے، میرے پرانے اس تو بھی سونے ہی نے، آج آ کے سارے بولو نا ایک باری، اور اگے فرمایا وکلامہم احلا من العسل، او جڑے آ شہد کی مٹھا ہے، میرے پرانیاں دیاں گلاں تے شہد تو بھی مٹھیاں ہی نے نا، علی پہ دن، اور اگلی بال فرمایا وقلبہم ادق من الشعر، فرمایا اے جڑا وال ہے نا اے اتنی کالک بھی اے میرے یاراں دے دل دے وچ نہیں، انہاں دا دل ستھرا ہے، میں مور علی لائی جاندا ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بات سمجھ آئی ہے کہ کوئی نہیں آئی؟ آپ حضرات سبحان اللہ چار یار اکٹھے بیٹھے تے تبصرہ اے ہویا تے ترتیب وار ہویا، اے میرے بھائی نے گل کیا، اسے محبت تے قائم رویا ہے، اگے پیچھے نہیں ہونا، پکے سچے کھڑے سنی بن کے رہنا، کدی بے ادب نہ بنیا ہے، پاکا دے بے ادب بن سو تلخی پیدا ہو سی، کوئی صحابہ دا گستاخ کوئی اہل بیت دا جدو بن سو تلخی ہو سی، علاقے تلخی پیدا نہ ہوئے، ہاتھ کھڑے کر کے میں نہ وعدہ کروں
صحابہ دی گستاخی کر سو دسو ہاتھ ہلا کے دسو اہل بیت دی ولیاں دی بھائیو تواڈے کول اج وعدہ لینا ہے ہاتھ میں تواڈے ہلوا لین جواب ہن تسی قیامت نو آپ دینا ہے کدی پاکاں دا مخالف نہ بنی تینوں مسئلہ سمجھ نہیں آیا سانو پوچھ اسی تینوں مطمئن کر کے جاواں سبحان اللہ سمجھ آ رہی ہے کدی پاکاں دے خلاف نہ بولی یہ اہل بیت کا یہ قصور ہے تو صحابہ کا یہ ہے سارے تو بڑا قصور ہے تیرا جڑا تو دین پڑھیا نہیں اپنی اس کمزوری نو پورا چکر تیری دنیا بھی بہتر تیری آخرت بھی بہتر جدوں کوئی صحابہ نو بھوکدا یا اہل بیت نو بھوکدا ہے علاقے چ لڑائی علاقے دے وڈیرے پریشان پولیس پریشان فوج پریشان پیر ہوری پریشان بندے دے پتر بنو اس واسطے ماں نے جمے آ کے صحابہ نو پہ جاؤ یا اہل بیت نو پہ جاؤ اس واسطے جمے آئی آخر نہیں تو میں کیا بول ادب کر اللہ تعالیٰ سانو اس ادب تے ثابت قدمی نصیب فرمائے اور مشن امام علی مقام سمجھن دی توفیق عطا فرمائے آمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین سلام واسطے کھڑے ہو جاؤ سارے میرا